مہربانی کر کے ایدھر کمنٹری باکس چ بھیج دیو تاکہ پوائنٹ نال نال اناؤنس ہوندے رہن۔ جی، جاوید بھٹہ صاحب نے کہیا جی میں زبانی دساں گا، ساری گل بات انشاءاللہ سمجھاواں گا، تجربہ بہت اے۔ عمر عباسی صاحب فرام اسلام آباد، جناب ہوراں دی نذر کہ بڑے بے درد یار نیں، بے وفائی کر وی تاں جاندے نیں۔ دنے ڈردے ڈڈوآں توں، راتیں ندیاں تر وی تے جاندے نیں۔ کی بھروسہ اوہناں بدلاں دا، اوہ وس وی تے جاندے نیں۔ کی ہویا عباسی صاحب، جے تینوں چھڈ گئی اے، لوکاں دے مر وی تاں جاندے نیں۔ جی کہ جی، جس درخت دا پھل کھائیے اوہ سک جائے، اوہنوں کٹیے نہ۔ جیہدے نال لائیے اوہدے نال رہیے، لوکی دین طعنے پچھاں ہٹیے نہ۔ پنڈ چک لئیے جے کر نیکیاں بدیاں دی، لگے بھار اوہدا اوہنوں سٹیے نہ۔ سوہنے یار دے ناں دی جے کر ملے سولی، او جھوٹا جھوٹ جائیے پچھاں ہٹیے نہ، جھوٹا جھوٹ جائیے پچھاں ہٹیے نہ۔ ایس ویلے مقابلہ ہو جا رہیا اے ہائر ایجوکیشن کمیشن اور پشاور دیاں ٹیماں دے درمیان۔ اس توں بعد پاکستان آرمی اور ریلوے دیاں ٹیماں دے درمیان میچ ہووے گا۔ رانا اکرام صاحب کمنٹری باکس پہنچے نیں، خوش آمدید، ویلکم جی۔ جی جاوید بھٹہ صاحب، HEC versus Peshawar. HEC اور پشاور دیاں ٹیماں دے درمیان ہون جا رہیا اے۔ یہ باہر سے ہو کے، یہ باہر سے ہو کے۔ لو جی، ایہہ پشاور دی ٹیم اے۔ صدقے جائیے، ویکھ لو، بھاویں دوروں آئے نیں لیکن پہلے آ گئے۔ گھومنے پھرنے تو جائیں گے، ویسے ہی چلتے ہیں۔ آدھا کلو۔ بڑی مہربانی، بہت شکریہ تمام دوستاں دا۔ انسان کول سب توں قیمتی کرنسی وقت ہوندا اے۔ وقاص بٹ صاحب، ایہہ وقت دی گل اے۔ ایہہ ویکھنا جناب، ایہہ ٹیم آ گئی جے۔ ہائر ایجوکیشن کمیشن، ایہہ پڑھے لکھے منڈے ہوندے نیں، ینگ ٹیلنٹ۔ تاڑی مارو، اک واری تاڑی مار دیو۔ ٹیم ماشاءاللہ چنگی اتر رہی اے پشاور دی ٹیم دے نال۔ ایسے میدان دے وچ اک واری ہائر ایجوکیشن کمیشن دی جدوں ٹیم بنی، رانا ماجد کپتان سی اور رانا مان ایسا کبڈیاں پائیاں سن۔ او آئے بلا بھائی، کیا بات اے۔ وقاص بلا، دونوں ٹیماں وچ میدان دے اور اک کبڈی دا مقابلہ ہون لگیا اے۔ اس توں بعد پاکستان آرمی اور پاکستان ریلوے، انشاءاللہ تعالیٰ اس توں اگلا میچ ہووے گا۔ ایہہ پہلا میچ جیہڑا اپنے اختتام تے پہنچے اور اس توں بعد انشاءاللہ اوہ میچ ہووے گا۔ اسیں سب دوستاں دا بہت زیادہ شکریہ ادا کردے آں کہ جنہاں نے کبڈی واسطے بڑی محنت کیتی۔ ایہہ کبڈی ایتھے کراؤن دا مقصد ایہہ وے کہ سارے ملک دے جیہڑے کھڈاری نیں اوہناں نوں اچھے رہائشاں تے رکھیا جاوے اور نیشنل کبڈی چیمپئن شپ جیہڑا اے اوہدا انعقاد، سپیشلی شکریہ ادا کرنے آں کہ وزیر اعظم پاکستان کامیاب جوان دے تحت جناب 42ویں قومی کبڈی چیمپئن شپ جیہڑی اے اوہ اس میدان دے وچ ہو رہی اے، جیہدے وچ اج دوسرا دن اور ایہہ خوبصورت میچ جیہڑا پشاور اور ہائر ایجوکیشن کمیشن۔ جی سر ارشد صاحب جی یار جناب مہربانی۔ لو جی، 11 11 کھڈاری کہہ رہے نیں کہ پورے کرو۔ ایہہ HEC دا وا، HEC تے اوہ پشاور۔ جی، اک پاسے ریفری کرا رہے نیں فرید خان، دوسرے پاسے ریفری کر رہے نیں فضل حق گجر۔ پشاور نہیں، پشاور آ۔ نہیں، فضل حق گجر ورگے۔ نہیں، میں اونج ای آکھیا۔ اوہ پرلی سائیڈ تے جے مینوں اوہ لگے۔ جی، جی۔ آہا ہا، جمشید بھائی، جی آیاں نوں جناب ملتان توں۔ واہ۔ اوڈے ساری گال کوں سمجھ آندی ہے نا؟ ایہہ گال تاں ٹھیک ہے، مہربانی۔ چلو بھائی، لو جی، چار چار جاپھی ادھر ادھر ہون گے اور کیہڑی ٹیم جیہڑی ہے اوہ اج دا ایہہ میچ ون کرے گی، ایتھے دیکھیا جائے گا۔ آہ فیصل بلا ہے، آہ جیہڑا باہرلی سائیڈ تے آؤن ڈیا ہے۔ جیندا رہ بھائی۔ دیکھ لو، بندے نوں جانور کہیے تے لڑائی ہو جاندی ہے، بندے نوں شیر کہیے تے بندہ ٹڑ جاندا ہے۔ ہاں، شیر وی جانور ہے جی۔ لو جی، آہ چار جاپھی کھڑے ہو گئے نیں۔ پہلی کبڈی فرید خان بھائی۔ ہاں جی، فرید خان۔ Through media, YouTube, face بک۔ لو، پہلی کبڈی پشاور دی ٹیم دا کھڈاری۔ آؤ پچھے ہٹے۔ واہ سوہنیا، مینوں تے امید نہیں سی، لیکن بہت ہی خوبصورتی دے نال نمبر دا وادھا کیتا ہے۔ ہائر ایجوکیشن کمیشن، پہلا وارا۔ ہاں جی، لو گھوڑا دوناں سائیڈاں دے کناں نوں ہتھ لایا ہے اور وارا کر رہیا ہے پشاور دے چار جاپھیاں دے اوپر۔ ایہہ دھاوا بول دتا ہے منڈے نے، کہندے ریڈ پا تی، سانبھے سریر نے۔ لے ڈولے وکھرے، پٹ وکھرے، او پنیاں وکھریاں چمک رہیاں تے سریر تگڑا، چھانٹواں سریر، نمبر دا کیتا وادھا۔ جمشید صاحب دا اشارہ کہ پوائنٹ ریڈر دا ہویا ہے۔ اک اک نمبر برابر دوناں ٹیماں دا۔ لو کبڈی پا رہیا سامنے پٹھان۔ آؤ دیکھ لت پھڑی ہوئی۔ آؤ ہائر ایجوکیشن کمیشن آ سامنے۔ یو سی پی دا کوئی وی کھڈاری ادھر آ جائے جی، ساڈے لاگے بہہ جائے ذرا، مہربانی۔ آ دیکھنا جی، او لو حق نواز جیہنے جپھا کیتا ہے جی۔ میرے نال جناب ابرار علی اگلی گل کرن گے۔ جی، بہت شکریہ، بڑی مہربانی حافظ امجد صاحب۔ کبڈی پائے گا گلفام گجر جی، ریڈ نوجوان گلفام گجر، اور دوسرے بنے کہندے جاپھی وی بہت سوہنا لگا ہے، لیکن گلفام گجر تجربہ کار، ملک یاسین صاحب بڑا مان کردے نیں اس گلفام گجر دے اتے، اپنا پتر بنا کے رکھیا ہے، بہت مان کردے نیں۔ اگلی کبڈی فیر گراؤنڈ دے وچ پشاور دی ٹیم ولوں فرید خان، فرید خان بالکل تیار بر تیار۔ فیصل خان جی۔ آہا، پہلی واری ویکھ رہے ہاں چٹے رنگ تے کالا رنگ۔ بہت ہی سوہنا کھڈاری نوجوان، بلے بلے ہوئی وی نمبر ہے جو پشاور دی ٹیم دا ہو گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے گراؤنڈ دے وچ پولے پولے پمپ کردا ہے رانا کامران کاکا۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ رانے پریوار دا نوجوان بالکل تیار بر تیار، بولیا ہویا دھاوا چاہو جاپھیاں دے اپر۔ چل وی ببر شیرا، پا دے کبڈی کہ ڈولے پھڑکن منڈیاں دے، میچ وچ کبڈی دا ہونا، سنگ پھسنے کڈیاں دے، کھڑ کے ویکھو کل زمانہ۔ کپ اوہی چکن گے جنہاں دے ڈولیاں نے پٹاں وچ جاناں۔ اور میں لیفٹ سائیڈ تے ویکھ رہیا کہ پاکستان آرمی دے جوان وی اس میچ نوں پورا انجوائے کر رہے نیں، چہرے دے اپر ہلکی ہلکی مسکراہٹ۔ ان کی عاجزی، ان کی سادگی، ان کی ہر ادا کمال ہے۔ مجھے فخر ہے، مجھے ناز ہے کہ میری پاک فوج بے مثال ہے۔ بہت مہربانی سر، thank you so much. Kabaddi لوور، کبڈی پروموٹر۔ اگلی کبڈی پاؤن واسطے چوہدری عمران صاحب کرسال والے، اوہناں دا ببر شیر عدیل خان، وحید اعوان دا ببر شیر عدیل خان پٹھان دی کبڈی جی گراؤنڈ دے وچ۔ دوسرے بنے اویس موٹی، بہت ہی تجربہ کار جاپھی، بلے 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 پٹھان۔ نمبر جناب ریڈر دا، نمبر پشاور دی ٹیم دا ہو گیا۔ چل وی کبڈی پائے گا گھوڑا کہ لاؤ ایہدے پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا، ڈکو ایہنوں بھاویں سارے، ایہہ نہیں ڈکیچدا۔ بہت ہی تگڑا کبڈی کھڈاری، پمپاں دا شعلہ کبڈی کھڈاری، بالکل تیار تیار نوجوان۔ دوسرے بنے چار جاپھی پشاور دی ٹیم دے، کیہڑا نوجوان ڈکو گا؟ کی ٹوٹی بن گیا۔ امپائر دا فیصلہ حتمی ہوئے گا۔ دوویں ٹیماں اعلان سن لو۔ فضل حق گجر صاحب، تجربہ کار ریفری، چوہدری نوید ساجد صاحب، بادشاہ گل صاحب، گراؤنڈ دے وچ جاوید بھٹہ صاحب، ویلڈن زندہ باد۔ کہ سانجھ نبھاون والے توں نہیں رکھے اوہلے جاندے۔ ہاری ساری بندے اگے دکھ نئیں یار پھرولے جاندے۔ جنس وکا جے لینی ہووے مل نئیں پچھیا جاندا۔ جتھے ہون سراں دے سودے اوتھے دھڑ نئیں تولے جاندے۔ ساڈے لائیو ویر جیہڑے پوری نیشنل نوں اپنے کیمرے دی اکھ دے وچ کور کرن گے، پوری دنیا تے لائیو دکھایا جا رہیا میچ، ایہناں دی بڑی مہربانی۔ 7 دن ساڈے نال رہن گے اس ایونٹ دے وچ، کبڈی جان پنجابیاں والے اور جناب پنجابی لہر، کبڈی شان پنجابیاں دی۔ سارے کیمرہ مین دوستاں دا بہت بہت شکریہ۔ سویرے 9 وجے توں لے کے شام 5 وجے تک کرسی تھلے رکھ کے کھلوتے رہندے نیں۔ ایہناں دی وی ہمت، ایہناں دی جرأت نوں سلام پیش کردے آں۔ Thank you so much. Kabaddi نوں پروموٹ کرن واسطے ایہناں دا بہت اہم رول ہے۔ Point position please. ایہہ انوکھی کرسی دی لڑائی آ۔ تن ٹیکنیکل پوائنٹ پشاور نوں دے تے جی۔ تن ٹیکنیکل پوائنٹ پشاور نوں دتے گئے نیں جی۔ اوکے، اوکے سر، کیری آن جی۔ کبڈی تے آ گیا فیر پشاور دی دھرتی ولوں گبھرو۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ دوسرے بنے کہندے اک کنی تے موٹی آ لگ گیا جی، بڑا ہی تگڑا کبڈی کھڈاری حق نواب ہے۔ باہروں باہر بائی پاس۔ نمبر جاپھی دا جی۔ چل وی اگلی کبڈی گلفام گجر۔ چل وی گجرا، پا دے کبڈی۔ آ گیا نوجوان گجر ریڈ دے اتے۔ دوسرے بنے پشاور 4، جاپھی۔ نمبر جناب اس وقت جوڑیا اپنی ٹیم دے کھاتے۔ سوہنیا۔ ہاں جی، ایدھرلے بنے اگلی کبڈی کون پائے گا؟ چل وی گبھروا، پا دے ذرا کبڈی۔ بلے، آ جاپھی ادھروں کردا پیا ٹرائیاں منڈا۔ بلے بلے بلے، کہ پڑ پے گئے نیں سانھاں دے، کہ کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے، کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے۔ ایدھرلے بنے دیکھنا پئے گا ریفری صاحب دی وسل کہ نمبر جاپھی دا، نمبر کہندے اس سمیں جاپھی دے کھاتے۔ ایدھر اگلی کبڈی کون پائے گا؟ اگلی کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار، پائے گا کبڈی گھوڑا۔ چل وی گھوڑیا، پا دے کبڈی، کہ تیرے حال ول چنگے لگدے نیں بئی، دل نوں تیرے چال چنگے لگدے نیں۔ تے منیا گھر دا بڑا ساز ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ منیا گھر دا بڑا ساز ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ ایدھر گھوڑا، او جاپھی دیاں ادھر ٹرائیاں، نمبر گھوڑے دا۔ نمبر کہندے اس سمیں گھوڑے دے کھاتے۔ اور انتہائی شکریہ ادا کراں گا 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ پنجاب سٹیڈیم لاہور۔ اوتھے تسیں ویہندے پئے ہو، لائیو ٹیلی کاسٹ کردے پئے نیں پنجابی لہر کبڈی تے، اور دوجے بنے کبڈی شان پنجابیاں دی، کبڈی جان پنجابیاں دی فیس بک پیج دے اپر لائیو تکدے پئے تسیں نظارہ 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ۔ زندہ باد جی۔ جی، نمبر اس وقت جڑیا پشاور دی ٹیم دے وچ، عدیل پٹھان، وحید اعوان دا نکا ویر۔ اور میں ویکھ رہیا گراؤنڈ دے وچ ٹائیگر آف پاکستان بھائی وقاص بٹ، اوہ وی پورا میچ دیکھ رہے نیں۔ ویلکم جی پنجاب سٹیڈیم دے وچ انٹرنیشنل کبڈی کھڈاری بھائی وقاص بٹ، شریک بٹ، شفیق بٹ، نعیم بٹ، کیہڑے کیہڑے بٹ the میں ناں لواں، کبڈی دے وچ وکھرا رنگ ہے ایہناں دا۔ لو جی، دوویں ٹیماں دے 8-8 نمبر برابر جی، دوویں ٹیماں دے 8-8 نمبر برابر۔ اگلی کبڈی فیر پشاور ولوں، چٹا گورا رنگ ہے، پیلا نکر ہے نوجوان دا، کیہدے نال ٹکر ہوئے گی؟ اویس موٹی، کہندے بہت ہی تجربے کار جاپھی ہے جیہڑا کسے ٹائم we match the پاسا پلٹ سکدا ہے، لیکن حق نواز، واہ سوہنیا، چک دیاں لتاں پھڑیاں ہوئیاں نیں نوجوان نے، لگدے ہوئے زور گراؤنڈ دے وچ۔ اج پتہ لگنا ہے کنے خوراکاں کھادیاں نیں، کنے ددھ پیتے نیں اور کنے رات 12 وجے فیس بک چلائی ہے۔ دوویں ٹیماں دے وچ ماواں دے ولی پتر، بہت ہی تگڑے کبڈی کھڈاری۔ بلے بلے، میدان دے وچ لگی ہوئی قینچی کہ جان بچا کے نٹھنا بڑا اوکھا، نال ڈاڈھیاں جدوں میل پے جے، کہندے بلے دا کی مجال اس دی جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ نمبر جاپھی دا، نمبر سٹاپر دا۔ اگلی ریڈ گراؤنڈ دے وچ۔ چل وی سوہنا، گھوڑا پان واسطے بالکل تیار بر تیار۔ کہ ہمارے لہجے میں یہ توازن بڑی ہی دیر کے بعد آیا، ہزار لوگوں کی دشت دیکھی، کروڑ لوگوں کی خاک چھانی۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل وی گھوڑیا، پا دے کبڈی، صدقے جاواں۔ ادھرلے بنے چار جاپھی، بلے، کدی سجے کدی کھبے۔ ایدھر گھوڑے دیاں چالاں ویکھ لو، پورے پولے پولے منڈا پب دھردا۔ آؤ جاپھی ادھروں لگ گیا، بلے۔ آؤ دیکھنا پے گیا، ادھرلے بنے پشاور دا جاپھی کرے گا ٹرائیاں۔ اک بنے پٹھان، دوجے بنے گھوڑا، گھوڑا تے پٹھان، پٹھان تے گھوڑا۔ آؤ جاندا ای گھوڑا، نمبر دا کر گیا اضافہ، نمبر کہندے گھوڑے دے کھاتے۔ ادھر ساڈے ٹیکنیکل جیوری، ساڈے آفیشل ریف کردے پئے نیں، پاکستان کبڈی فیڈریشن نال جڑیا ہویا بہت خوبصورت نام، آفیشل جیوری ریف کردے پئے نیں، سب دا بہت شکریہ۔ اور سلام پیش کردے پاکستان کبڈی فیڈریشن رانا محمد سرور صاحب اور سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن طاہر وحید جٹ صاحب نے بھرپور موڈھا لوایا۔ اور تسیں دیکھیا کہ 2020 the world cup ایسے گراؤنڈ وچ ہویا اور پاکستان ونر ہویا، چیمپئن بنیا۔ 2020 the world cup Pakistan نے ایہہ جتیا ایسے گراؤنڈ دے وچوں۔ اور انشاءاللہ فیر اس نیشنل کبڈی چیمپئن شپ دا جیہڑا آخری دن ہوئے گا 16 تاریخ نوں، انشاءاللہ فیر لگے گا پتہ کون جائے گا بن کے چیمپئن 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ دا، کیہڑی ٹیم بن کے جائے گی چیمپئن۔ انشاءاللہ 16 تاریخ نوں ہوئے گا فائنل۔ جی، کبڈی دے اتے سردار ابوبکر، بہت ہی سوہنا کبڈی کھڈاری، نمبر دا وادھا کیتا ہے۔ چل وی اگلی کبڈی فیر پشاور دی ٹیم ولوں کہ کوئی رنگیاں تصویراں ورگے ہوندے نیں، سجن وی تاں تقدیراں ورگے ہوندے نیں، جیہڑے جگ تے بہتے ہاسے ونڈدے نیں، اندروں پاٹیاں لیراں ورگے ہوندے نیں۔ جیہڑے جگ تے بہتے ہاسے ونڈدے نیں، اندروں پاٹیاں لیراں ورگے ہوندے نیں۔ اگلی کبڈی فیر گراؤنڈ دے وچ پاؤن واسطے گلفام گجر۔ چل وی گجر، گجر آ گیا جی ریڈ دے اتے، دوسرے بنے پشاور دے چار نوجوان۔ گل تیری سپورٹ دی اوئے، وڈی گڈی NLC ٹرالا بابا کلٹس ہے۔ واہ سوہنا، سوہنیا گٹ نہیں ہن چھڈنا۔ کیا بات یار، جاپھی واسطے تاڑی۔ کہندے تالا لا رہیا پورا۔ چل بئی، اگلی کبڈی فیر پاؤن واسطے کہ بدلاں وانگ نیں گجدے بندے، وسن کس طرح اج دے بندے، توں جے پلو کیتا ہوندا، کندھاں وچ نہ وجدے بندے، کندھاں وچ نہ وجدے بندے۔ عدیل خان پٹھان آیا، پٹھانا تیرے صدقے، بلے بلے کبڈی، کبڈی، کبڈی۔ عبدالحق نواز دیاں ٹرائیاں پوریاں، HAC دا گبھرو، پر نمبر کہندے پٹھان دے کھاتے۔ اگلی کبڈی کون پائے گا؟ چل پئی احسان گھوڑیا، چل پئی گھوڑیا، پا دے کبڈی، صدقے جاواں منڈا، کبڈی، کبڈی، کبڈی۔ آؤ لگے نیں ادھر چار جاپھی، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ آؤ کنی والا جاپھی لگ گیا، چلو اپنے پشاور دی ٹیم دا گبھرو جاپھی منڈا سپیڈر لگ گیا۔ ادھر گھوڑا، گھوڑا تے ادھرلے بنے پٹھان پشاور کا۔ دیکھنا پئے گا۔ ادھرلے بنے ریفری صاحب دی وسل کے نمبر ریڈر the, number کہندے گھوڑے دے کھاتے۔ ادھر فیر اگلی کبڈی کون پائے گا، مارے گا پٹاں تے تھاپیاں؟ ادھر HAC دے چار جاپھی، رانے ماجد دے چار شیر۔ آؤ دیکھنا پئے گا، ادھرلے بنے ہلکا جیہا ٹچ ماریا منڈے نے۔ ادھر فیر دیکھنا پئے گا ریفری صاحب دی وسل کہ نمبر کہندے ریڈر دے کھاتے، نمبر کبڈر دا۔ ادھر اگلی کبڈی فیر کون پائے گا؟ HAC ولوں منڈا پاؤندا پیا کبڈی، بھاری بھرکم جثہ، لش لش کردا پیا، پیراں چ کرنٹ ہے، پنڈے چ کبڈی بھری ہوئی ہے منڈے دے۔ اور ادھرلے بنے پٹھان، پٹھان، بلے، اک بنے بھجا، دوجے بنے پٹھان۔ آؤ وہ مزہ موٹر میں نہ کار میں، خان صاحب جو مزہ نسوار میں، پر آؤ جاندے پنجابی نمبر دا کر گیا وادھا۔ نمبر کہندے HAC دے کھاتے۔ ادھرلے بنے اگلی کبڈی فیر پائے گا، پولے پولے منڈا سوچ سوچ کے پب دھرے گا۔ ڈولے تے سکھاں دی دویتری 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ دا پھبیا ہویا تگڑا میلہ، پنجاب سٹیڈیم لاہور۔ میں تہاڈا ویر، تہاڈا اپنا متر شہزاد بھٹی اور میری سنگت دے وچ نوجوان بہت ہی ودھیا نظارہ، سرا میچ جو کھیڈیا جا رہیا ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ درشک ویراں دی بہت وڈی دتی اور بہت وڈا اج جو اکٹھ ہے پنجاب سٹیڈیم لاہور دی دھرتی کہ بسم اللہ بول کے، بسم اللہ بول کے، باہری کھول کے، فرنٹ والی سیٹ تے بہہ جا بلیے، او تیرے یار نے ٹرک نواں لے لیا۔ چل داتا صاحب چلیے، چل داتا صاحب چلیے۔ داتا لاہور دا سجا ہویا، پھبیا ہویا میدان جو اج پنجاب سٹیڈیم دے وچ 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ، جیہدا اج دوجا دیہاڑا اور دوجے دیہاڑے دے وچ آہ چلدا ہویا میچ، جو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا ایس سمیں کھیڈ میدان دے وچ کھیڈیا جا رہیا ہے۔ اور ادھرلے پاسے فیر ریڈ پاؤن دے واسطے منڈا کہندے عمر گھوڑا کبڈی پاؤن دے واسطے ودھ چکا ہے۔ لو عمر گھوڑے دی ریڈ اور سامنے چار تے جھف دے وچوں آؤنا ٹرائیاں کردا ہویا پوائنٹ فیر ریڈر دے کھاتے ہو چکا ہے۔ چل وی سنیہا پا کبڈی کہ 21 پاؤ شریک، 41 پاؤنی پیندی اے، جے کوئی کھنگے بنوٹی کھنگ، کھنگ۔ کھنگھ ہٹانی پیندی اے، جے کوئی کھنگھے بلوٹی کھنگھ، کھنگھ ہٹانی پیندی اے۔ اور سامنے فیر فیصل آباد دی دھرتی 208 چک والا منڈا جو سمیں کھیڈ میدان دے کنی ٹرائیاں، پر پوائنٹ ریڈر دے کھاتے ہو چکا اے۔ جو ساڈے آفیشلاں دا ایہہ اٹل فیصلہ ہووے گا۔ سو بہت ودھیا ججمنٹ اے، بہت ودھیا ماحول اے جو سمیں کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا اے۔ جی، بڑی مہربانی بلا بھٹی صاحب۔ ہاں جی، کہندے پین گے ڈھول تے، پین گے بھنگڑے تے ڈھول اج وجو گا۔ مرزے دی بگھی وانگوں کیہڑا ایتھے بھجو گا؟ مرزے دی بگھی وانگوں کیہڑا ایتھے بھجو گا؟ ہاں جی، 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ، داتا صاحب دی نگری، پنجاب سٹیڈیم لاہور۔ وکھ وکھ شہراں توں آئے ہوئے ساڈے پریمی کبڈی دے، ساڈے جنے وی جڑے ہوئے نیں پیجاں والے ساڈے ویر، اسیں ایہناں نوں وی سلام پیش کرنے آں۔ ساڈے جنے وی ویر نیں وکھ وکھ ملکاں دے وچ، ساڈے اج دے اس کبڈی دی پردھان، ساڈے جناب اج دی اس کبڈی دی پردھان لیگ ہو رہی اے داتا صاحب دی نگری پنجاب سٹیڈیم لاہور دے وچ۔ اوتھے جناب وکھ وکھ ملکاں دے وچ، وکھ وکھ کنٹریاں دے وچ لائیو ٹیلی کاسٹ کردے پئے نیں ساڈے پنجابی ویر، جیہڑے جناب ساڈے اس کبڈی دی اج دی ایہہ خوبصورت جیہڑا ساڈا اج دا کبڈی دا اکٹھ، ساڈا جناب اج دا کبڈی دا جیہڑا میلہ چلدا پیا اے، اوہدے وچ اج دیاں ٹاپ دیاں ٹیماں، اج دے ٹاپ دے پلیئر جیہڑے جناب اس سمیں کھیڈ میدان دے وچ، جیہڑے اس سمیں کھیڈ میدان دے وچ نظارے پیش کر رہے نیں عزت آباد۔ لو، دوویں پاسے فارورڈ پاؤن دے واسطے آہ منڈا اس سمیں کھیڈ میدان دے وچ۔ لو ہندے کیتے کراس، آہ سوہنا سامھیا سریر، اوہ سردار عبدالقیوم ڈوگر دا پت، اوہ سردار ابوبکر ڈوگر، اوہ HEC دے ولوں کھیڈدا اے۔ آہ منڈا جو نویں نسل دا نواں ہیرا، اوہ مچھ فٹ گبھرو جوان، جو سمیں کھیڈ میدان دے وچ بلے بلے کرواؤن دے واسطے ودھیا ہویا اے۔ لو دوویں پاسے فیر ریڈ، آہ منڈا کبڈی پاؤن دے واسطے ودھ چکا اے جو سمیں کھیڈ میدان دے وچ۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو آہ کامران کامی نے تیار کیتے ہوئے ہیرے۔ آہ منڈا کہندے آہ پٹھان پریوار دا پت جو سمیں بلے بلے کرواندا ہویا۔ اکبر پٹھان دا چھوٹا ویر، آہ بلے بلے عدیل پٹھان جو سمیں کھیڈ میدان دے وچ اوہ بہہ جا بہہ جا کرواندا ہویا۔ او واہ سوہنیا، آہ منڈے دی انگل کھڑی پئی دسدی اے کہ محنتاں، طاقتاں، خوراکاں ضرور اس منڈے نے ازمائیاں ہوئیاں۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ ہاں جی، ایہدے ڈنڈ بیٹھکاں تے ویٹ مار مار کے، رکھے نیں ڈولے تے پٹ شنگار کے، چنگدے نیں بوریاں تے کھیڈدے کبڈیاں، چنگدے نیں بوریاں تے کھیڈدے کبڈیاں۔ ہاں جی، اکو جیہی جوانی، اکو جیہی جوانی، بلے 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 ہوندی اے۔ اور ایدھر ویکھاں گے کہ پوائنٹ کیہدے کھاتے جڑدا اے، پوائنٹ ویکھاں گے کیہڑے کھاتے جڑدا، اور اوہ پوائنٹ لے کے جاندا پیا اے، اوہ پوائنٹ اس سمیں اوہ پوائنٹ کلیئر کیتا اے جناب، ریڈر نے اپنے کھاتے جوڑیا اے۔ ایدھروں اگلی کبڈی دے وارے اتے آ گیا فیر اک واری، اگلی کبڈی پاؤن واسطے آ گیا ببر شیر۔ اگلی کبڈی دے وارے اتے مکھن دے پیڑے ورگا شریر اے منڈے دا، چاراں جاپھیاں دے اتے دھاوا بولیا۔ اودھر منڈے نے گٹا پٹن دی پوری کوشش کیتی سی اویس موٹی نے، لیکن پوائنٹ ریڈر نے اپنے کھاتے جوڑیا۔ پوائنٹ کلیئر کردا ریڈر اپنی ٹیم دے کھاتے، تکڑا پوائنٹ جوڑیا ببر شیر نے۔ اگلی کبڈی دے وارے اتے آ گیا کہندے گلفام، گلفام دی پے گئی پڑ میدان دے وچ کبڈی۔ بلا جی ایدھر ویکھو فیر کبڈی دے نظارے، ایدھر ویکھو فیر کبڈی دے مزے۔ گلفام دی پئی ہوئی کبڈی اور گلفام پوائنٹ جوڑدا ہویا۔ اور گلفام فیر لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا۔ لو آہ منڈا جو کبڈی پاؤن دے واسطے ودھ چکا اے۔ لو کامران پٹھان، لو کامران پٹھان دی کبڈی، ایہہ بہت قوم، دلیر قوم پائی جاندی اے۔ لو پٹھاناں دا آہ منڈا گبھرو جس ویلے کھیڈ میدان دے وچ اوہ بلے بلے کرواؤن دے واسطے ودھیا ہویا اے، پر سامنے فیر پوائنٹ HEC دے کھاتے ہو چکا اے۔ حق نواز اے اور اوہدے نال اویس موٹی منڈا کھڑا اے، اوہ جو منڈے بلے بلے کروا رہیا اے۔ اور سردار عبدالقیوم ڈوگر دا آہ پت کہندے اس ویلے کھیڈ میدان دے وچ اوہ بلے بلے کرواندا ہویا۔ باپو جی نے بڑے آساں امیداں دے نال، اوہ بڑے چاواں دے نال، بڑے لاڈاں دے نال منڈا پالیا اے، جو سانھ سوہنا سانھ پالیا ہویا اے، جس ویلے کھیڈ میدان دے بلے بلے کروا رہیا اے۔ لو دوویں پاسے فیر ریڈ، لو سامنے چار اے اور 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ، پنجاب سٹیڈیم لاہور، پاکستان کبڈی فیڈریشن دی چھتر چھاویں اور پاکستان کبڈی فیڈریشن دے رکھ دی چھاویں جو کھیڈیا جا رہیا اے۔ ایہہ کھیڈ کبڈی دا وڈا میلہ، اوہ اج وڈے مل کھیڈ رہیا کبڈی، اوہ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو وکھرے سٹائل اور وکھرے ٹور دے نال کھیڈی جا رہی اے کھیڈ کبڈی، اور دنیا بھر دے وچ وکھ وکھ دیشاں دے وچ بیٹھے کبڈی لوور تے بہت مار رہیا ہے اور بہت سلیوٹ پیش کر رہیا ہے پاکستان کبڈی فیڈریشن نوں۔ جو سلیوٹ پیش کیتے جا رہے آ، دنیا بھر دے وچ بلے بلے ہو رہی ہے۔ کھیڈ کبڈی دے راہیں جو دنیا بھر دے وچ ایہہ پیغام پہنچایا جا رہیا ہے کہ پاکستان پیار محبت والا، امن والا ملک ہے اور پیار محبت، سپورٹس نال پیار کرن والا ملک ہے۔ لو دوجے پاسے فیر ریڈ، اوہ کامران پٹھان دی کبڈی کہ اس دی مہندی جی جی کہندی، تینوں تیری حور، نہ مار ظالما پیکے تتڑی دے دور، نہ مار ظالما پیکے تتڑی دے دور۔ رانا ماجد بائی، مبارکاں ہون، منڈے ودھیا پردرشن کردے پئے آ کھیڈ کبڈی دا۔ رانا ماجد شہزادہ ساڈا بائی جو کوچ ہے، وقاص بٹ اور شاکر ڈھلوں ساڈا بائی جو نظارے تک رہیا کھیڈ کبڈی دے اپنے ایہناں چھوٹیاں گبھروآں دے۔ اور دوئے پاسے فیر آہ منڈا جس نے کھیڈ میدان دے وچ آہ گلفام فیر پوائنٹ the وادھا کردا ہویا۔ ہاں جی، اگلی کبڈی پڑ میدان دے وچ پیندی پئی جی۔ ایس سمیں پڑ میدان دے وچ پے گئی منڈے دی کبڈی۔ اودھروں چاراں جاپھیاں دے اتے دھاوا بولیا منڈے نے۔ پولے پولے پب دھردا ہویا، پولے پولے پب دھردا ہویا آ گیا پڑ میدان دے وچ۔ اودھر چار نیں، چاراں دی بنی ہوئی چین اور کنی والا منڈا لگ گیا۔ کنی والے نے کہیا، میں ودھ کے ڈکدا ایہنوں، کہندا میں ودھ کے ڈکوں ایہنوں۔ اگلی کبڈی، اگلی کبڈی دے وارے اتے اک واری فیر بابر شیر ریڈر کبڈی پاؤن واسطے کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا پڑ میدان دے وچ آ گیا بابر شیر۔ کہندا جیہدے بخت سولے سجنا، اوہدی بلے بلے سجنا، اوہدی بلے بلے سجنا۔ پے گئی پڑ میدان چ کبڈی۔ اودھروں کبڈی اتے فیر اک واری منڈا کبڈی پاؤندا پیا ایس سمیں پڑ میدان دے وچ۔ کبڈی پے گئی ایس سمیں۔ پاکستان ایئر فورس دے شہزادے وی تکدے پئے نیں کبڈی نوں، پنجاب پولیس دے شہزادے وی تکدے پئے نیں کبڈی نوں۔ 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ دادا صاحب دی نگری لاہور دے وچ، لاہور دے رنگ، لاہور دے نظارے۔ اوہ جاندا پیا منڈا، اوہ جاندا پیا نچدا ٹپدا، پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ پوائنٹ the وادھا کیتا ایس سمیں منڈے نے اپنی ٹیم دے کھاتے۔ ایدھروں کبڈی پے گئی پڑ میدان دے وچ، کبڈی پیندی ہوئی، کبڈی، کبڈی کردا ہویا پڑ میدان دے وچ آ گیا منڈا۔ کہندے کھڑکدے نیں ڈولے وچ پیندیاں نیں چھلیاں، گبھروآں دیاں ریڈاں لوکو جاندیاں نئیں جھلیاں، گبھروآں دیاں ریڈاں لوکو جاندیاں نئیں جھلیاں۔ ماواں دا پتر، ماواں دا ببر شیر، آہمنے ساہمنے ہو گئے نیں دونیں، آہمنے ساہمنے ہو گئے اور پوائنٹ ریڈ نے جوڑیا اپنے کھاتے۔ پوائنٹ کلے کردا جی پہلا جی۔ بہت ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ 42ویں نیشنل چیمپئن شپ جو پنجاب فلم لاہور دے وچ کھیڈیا جا رہیا اور لوک پورے موجود ہو رہے آ، پورا نظارہ تک رہے آ کھیڈ کبڈی دا۔ اور پاکستان کبڈی فیڈریشن دی چھتر چھاویں جو کھیڈیا جا رہیا ہے، رانا بشارت صاحب اور چوہدری شافع حسین صاحب، سرور رانا صاحب اور اوہناں دے نال نال چوہدری طاہر ویک جٹ صاحب، چوہدری اشرف گوندل صاحب اور پیر طیب شاہ گیلانی صاحب، ودھیا کوآرڈینیشن دے نال جناب بہت وڈا اکٹھ سجایا ہویا ہے کھیڈ کبڈی دا۔ سرا میچ، سرا ٹکر لو۔ اور اگلیاں ٹیماں وی ذرا جلدی ریڈی ہو کے ریڈی ہون، گراؤنڈ دے وچ پجن۔ پاکستان آرمی بمقابلہ ریلوے، ایہناں دوناں ٹیماں دے وچکار سے بہت ہی شاندار میچ جلد شروع ہو جا رہیا ہے۔ اور پاکستان آرمی ساڈے امن و امان واسطے بہت بھاری ہے اور بہت وڈی ڈیوٹی ہے۔ جناب، ایہناں دے حصے وی بہت تگڑی ڈیوٹی لائی ہوئی ہے۔ سلامتیاں بخشے۔ اور دوجے پاسے فیر گلفام منڈا بلے بلے کرواندا ہویا۔ لو کارا جیہا پنڈا ہے منڈے دا، کارے جیہے شریر والا منڈا جو ایس سمیں کھیڈ میدان وچ بلے بلے کروائی جا رہیا ہے۔ بہت بہت ودھیا نظارہ کھیڈ کبڈی دا جو اج ایس سمیں کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا ہے۔ ودھیا ماحول۔ جی جی، بلا بھٹی جی، ماشاءاللہ۔ 42ویں نیشنل چیمپئن شپ کبڈی داتا صاحب دی نگری دے وچ جناب طاہر وحید جٹ صاحب، جنہاں نوں جناب سلام پیش کرنے آں، اور جناب چوہدری شافع حسین صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، اوہناں دا بڑا پیار، جنہاں نے انتھک محنت کیتی، جنہاں نے انتھک کاوش کیتی ایس پڑ میدان نوں سجاؤن واسطے، اور اوہناں نال جناب رانا سرور صاحب، اوہناں نوں وی سلام پیش کرنے آں، اور اوہناں نال جناب پیر طیب حسین گیلانی صاحب، اور جناب اوہناں دی پوری کبڈی فیڈریشن، اور جناب ساڈے ریفری پینل، اسی اوہناں نوں وی سلام پیش کرنے آں، اور جناب سلام پیش کرنے ساڈے پیجاں والے ساڈے ویر، جیہڑے جناب اج ایس پورا نظارہ لائیو دکھا رہے نیں، اسی اوہناں نوں وی سلوٹ پیش کرنے آں، سارے محکمے نوں سلوٹ پیش کرنے آں ماشاءاللہ، جنہاں نے جناب اپنے محکمے دیاں خوبصورت ٹیماں تیار کر کے ساڈے ایس پڑ میدان دے وچ لے کے آئیاں۔ پاکستان آرمی بمقابلہ پاکستان ریلوے، اگلیاں دونیں ٹیماں ریڈی ہو جی ذرا جلدی۔ ہاں جی، آؤ جی، اگلیاں ٹیماں ذرا گراؤنڈ آ جاؤ۔ پاکستان ریلوے بمقابلہ پاکستان آرمی کبڈی، اج وڈے انشاءاللہ مقابلے ویکھن نوں ملن گے۔ ہن لگے گا پتا جائے گا کون جتے گا۔ 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ، پنجاب سٹیڈیم لاہور۔ اور تسی لائیو ٹیلی کاسٹ کردے پئے او، ویہندے پئے نیں ساڈے متر باہر بیٹھے کبڈی لائیو، پنجابی لہر کبڈی تے کبڈی جان پنجابیاں دی، کبڈی شان پنجابیاں دے فیس بک پیج اپر، یوٹیوب چینل دے اپر ساڈے متر ویہندے پئے نیں کبڈی۔ اور انتہائی شکریہ ادا کراں گا کہ اج کبڈی میلہ ترتیب دتا گیا۔ سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن رانا محمد سرور صاحب مبارکاں دے مستحق نیں اور سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن محترم طاہر وحید جٹ صاحب، سلام پیش کردے آں۔ اور چوہدری شافع حسین صاحب، راجہ صاحب، چوہدری برادران جنہاں نے کبڈی نوں بھرپور موہرہ لایا۔ تسی ویکھیا کہ 2020 والا ورلڈ کپ وی بہت کامیاب ہویا اور پاکستان دی ٹیم ونر ہوئی آ، 2020 دے ورلڈ کپ دی چیمپئن بنی آ۔ پاکستان دی کبڈی ٹیم زندہ باد جی۔ میچ گیا جو مک، آؤ جی، نمبر، میچ پیا جی، ٹھیک ہو گیا، ہاف ٹائم ٹھیک ہو گیا۔ لو جی، ایدھر ہاف ٹائم سکورنگ بورڈ دے اپر آپاں ویہندے پئے آں۔ ایچ ای سی دے کول نمبر ہے 29 اور پشاور دی ٹیم دے کول نمبر ہے 22۔ اک واری تاڑیاں مارو دوہاں ٹیماں واسطے۔ مار دیو پنجابیو تاڑیاں، کوئی گل نہیں پنجابی۔ پشاور دی ٹیم بہت ودھیا پریاس کر رہی ہے، بہت ودھیا پردرشن ہے کھیڈ کبڈی دا جو پشاور دے ولوں کیتا گیا ہے۔ کامران دے ریڈاں دے کارن بہت زیادہ فرق پیا ہے۔ کامران پٹھان منڈے نے بہت ودھیا پریاس کیتا ہے کھیڈ کبڈی دا، بہت ودھیا کھیڈ وکھائی ہے۔ جو بہت ودھیا نظارہ ہے کھیڈ کبڈی دا، جس ویلے کھیڈ میدان تے کھیڈیا جا رہیا ہے۔ ودھیا ماحول ہے، ودھیا نظارہ کھیڈ کبڈی دا اور سرا میچ، سرا ٹکر کھیڈی جا رہی ہے۔ ایہہ پنجاب بڑی زرخیز دھرتی، ایہہ بہت دلیر سپوت جو پیدا کیتے ایسے دھرتی نے اور بہت زرخیز دھرتی، بڑی بھاگاں والی دھرتی کہ اس مٹی دے گھڑے وی بندے، اس مٹی دے گھڑے وی بندے، اس مٹی دے روڑے، اس مٹی نال ٹھیک کیتے میں بچپن دے وچ پھوڑے، اس مٹی چ جیہڑے ٹر گئے اوہ کدی نہیں بوڑے۔ ایہہ مٹی میرے پنجاب دی مٹی، سکھ سبھناں دی لوڑے۔ موجاں لٹو بلیا بھٹیا، دن زندگی دے نیں تھوڑے، موجاں لٹو بلیا بھٹیا، دن زندگی دے نیں تھوڑے۔ سو بہت ودھیا نظارہ اور میرے نال جوائن کیتا ہے کمنٹری باکس دے وچ جناب حافظ امجد صاحب جی۔ جی، چنگی مٹی چوں آؤندی خوشبو چنگی، چنگی دھرتی چوں اگدی فصل چنگی۔ کدی اوہناں تے نہیں زوال ہوندے جنہاں قوماں دی ہوندی اے نسل چنگی۔ سو مٹی چنگی دی گل اے، اس مٹی نوں بنان والے اوہناں بناوٹ جنہاں نے بنائی اے، اوہناں کوچاں نوں سلوٹ پیش کرنے آں کہ جنہاں نے ایہناں جواناں نوں بھرپور طریقے نال اک رخ دتا ہے۔ ایس ویلے دونے ٹیماں ہجے تک وچ میدان دے نیں۔ آہ میرا بھرا عبداللہ جی۔ جی، شکریہ ادا کرنے جناب ہائر ایجوکیشن کمیشن، اوہناں دا خصوصی طور تے شکریہ ادا کرنے کہ جیہڑے پوری جناب سرپرستی کر رہے نیں اور ایتھے فنانشلی وی محبت کیتی گئی ہے ہائر ایجوکیشن کمیشن ولوں۔ لؤ سامنے کبڈی آ، دیکھاں گے منڈا ڈک پاوے گا یا فیر نوجوان نکلدا ہے۔ آہ گھوڑا، آہ گھوڑا اے تے گھوڑے نوں کہندے کھریاں لاؤن والا اج ناکام ہی رہ گیا ہے۔ کوشش کیتی سی لیکن نمبر ہویا ریڈر دا۔ چل بھئی فیصل خان پٹھان، آئے او صدقے جائیے۔ آ پٹھان دے ہاں جی، لؤ ایدھرلے پاسے۔ ہاں، گلفام، واہ سوہنیا۔ لؤ کہندے آ سامنے جیہڑا ڈکے گا، جان سینے دے وجود والا منڈا، ایہہ ڈکے گا یا فیر گلفام نکلے گا۔ لؤ دھکے، آئے ہائے، کجھ وی ہو سکدا ہے۔ بلے بلے، اوہ لے گیا نمبر، نمبر ہویا جناب ریڈر دا۔ فرید خان نے بڑا سٹائل دے نال نمبر دا وادھا دتا ہے۔ لؤ اودھرلے پاسے ہائر ایجوکیشن کمیشن کہندے تن اپنا اس توں پہلے دو، تن، چار میچ ہوئے نیں۔ لؤ ملتان دے جمشید صاحب ریفری دے فرائض انجام دیندے نیں۔ آہ قینچی ملک سعید والی وجی سی، لیکن قینچی ایڈی کامیاب نہیں ہوئی۔ نمبر ہویا جناب پشاور ٹیم واسطے۔ آ بئی منڈیا، پا کبڈی۔ ہاں، ڈوگر۔ کہندے اس توں پہلے اک اسلم ڈوگر ہوئے نیں جو ڈی ایس پی دی کرسی دے اُتے بیٹھے نیں اور اس توں بعد اک اسلم ڈوگر جو گوجرانوالہ دی دھرتی تے، اور اک شہزاد اکمل ڈوگر جو دنیا دے دلاں تے راج کرن والا اوہ ساڈا، اور اک ایہہ، ہاں، اوہ جٹیانے دی دھرتی دا، اور ایہہ ابوبکر ڈوگر ہے جیہنے سوہنا اپنا وارا کیتا اور نمبر دا کیتا وادھا۔ 208 دی دھرتی دا، جتھوں دا بلا گجر اے، ہاں، اکو دھرتی دے۔ لؤ ادھرلے پاسے پوائنٹ ریڈر دا ہویا اے۔ آ بئی منڈیا گھوڑیا، پا کبڈی۔ اگلا میچ، دونے ٹیماں ریکویسٹ کر رہے کہ ریڈی رہن۔ پاکستان ریلوے اور پاکستان آرمی، دوویں وفاقی محکمے جلدی دے نال وچ میدان تے پہنچن جی۔ لؤ ادھرلے پاسے اوہ دیکھنا گھوڑا، او جی او سوہنیا۔ لؤ سامنے پٹھاناں دا پتر تے گھوڑا، او گھوڑا آ دیکھ بھائی، بوٹ پھڑیا، قینچی ماری، لیکن نال ہی نمبر ہویا ریڈر دا۔ جی بلا جی۔ بہت ہی ودھیا نظارہ کھیڈ کبڈی دا اس ویلے کھیڈ میدان کھیڈیا جا رہیا، بلے بلے والا ماحول ہے۔ لو بہت وڈا اکٹھ ہے، بہت وڈا نظارہ۔ لو سامنے اویس موٹی کھڑا ہے، حق نواز کھڑا ہے اور 208 والا نا اوہ ایچ ای سی ولوں کھیڈدا ہے اور ایچ ای سی والیاں دا بہت دین جوگ ہے۔ اج دے اس وڈے اکٹھ دے وچ بہت پیار ہے، محبت ہے، مان ہے، سیوا ہے۔ اور آہ منڈا جو بلے بلے کرواندا ہویا لگدے ہوئی، اور آہ منڈا بلے بلے کروا رہیا اس نے کھیڈ دا۔ پوائنٹ سٹاپر دے کھاتے ہو چکا ہے، پوائنٹ سٹاپر دے کھاتے ہے اور رانے مارے شہزادے دے ولوں شاباش۔ اور دوویں پاسے فیر گلفام دی کبڈی اور سامنے منڈا ودھیا پکڑ بنان دی ٹرائی کردا ہویا اور کھلے ہتھ، not allowed ان سرکل کبڈی۔ سو دھن واد ہے ساڈے ایہناں آفیشلاں دا جو بہت بریکی دے نال ہر چیز نوں جج کردے آ۔ بادشاہ گل صاحب دی چھتر چھاویں، اوہناں دے سپرویژن دے وچ جو سارے آفیشل بہت ودھیا ڈیوٹی سرانجام دے رہے آ، بہت ودھیا ڈیوٹی سرانجام دے رہے آ۔ اور دوویں پاسے رہے عدیل خان دی کبڈی اور وقاص بٹ the شاگرد آ منڈا، کہندے عدیل بٹ، ایہدے استاد نے وی دنیا بھر دے وچ بلے بلے کروائی ہوئی ہے۔ اوہ دوویں پاسے فیر ریڈ ابوبکر ڈوگر دی حافظ جی جا رہی ہے۔ ڈوگر چک نمبر 208 دی دھرتی سامنے دیکھیا جا رہیا ہے۔ ایہہ چاراں جاپھیاں دے وچ کون ہے جو بالکل ساڈے کمنٹری باکس دے سامنے مقابلہ سخت۔ لؤ پچھے ہو جاؤ، پچھے۔ اس توں پہلے وی منڈے نے پوری ٹرائی کیتی، پچھلے وارے دے وچ وی ڈوگر نے کامیابی حاصل کیتی۔ اور سامنے کہندے فرید خان ایداں نمبر دیندے جداں چھکا دئی دا ہے اور نال ہی پوائنٹ جیہڑا اوہ ریڈر نوں ملیا ہے۔ چل وی سوہنیا، ایدھر دیکھنا ہے۔ کہندے میں ٹچ اوہنوں کیتا ہے، پچھوں مینوں پھڑن والے تھوڑے، بھاویں اسیں صوبے چ آں، پر ایداں نہیں کرنا۔ سامنے وی پڑھے لکھے منڈے نیں، اوہناں کہیا سی ڈسپلن نوں فالو نہیں کرنا تے ساڈی تعلیم کیہڑے کم دی؟ اوہناں نے کہیا بالکل ڈبل ٹچ اے۔ ساڈے ریفری، ٹیکنیکل آفیشل، اچھیاں گلاں سمجھاؤن والے اور ساڈے کوچز حضرات، اوہناں نوں سلام اے کہ جنہاں نے ایڈے سوہنے ایہہ جھنڈے کھڑے نیں۔ لؤ سامنے فیر کبڈی آ دیکھنا ہے، پشاور دی ٹیم دا کھڈاری ویکھ رہے آں۔ سامنے چار جاپھیاں دے اوپر کون ہے؟ سجے کنی کھبے، آ دیکھ وچوں 2 نمبر لگے کے منڈے نے ٹرائی پوری کیتی۔ لؤ آیا، آؤ پچھے آیا منڈا اور لت نوں پھڑیا، اک لت نوں قینچی۔ رانا ماجد شہزادہ ہلکا جیہا ہس رہیا ہے کہ منڈے تگڑی ٹرائی کر رہے نیں اور بڑا تگڑا جپھا لاؤن دی کوشش کیتی جا رہی ہے۔ اختر پپو صاحب وی راضی نیں۔ ٹرائی آ دیکھنا جی، پوائنٹ جاپھی دا۔ چل وی منڈیا، پا کبڈی۔ ایدھرلے بنے کہندے کبڈی پائے گا نوجوان۔ چل بئی گلفام، اودھر کہندے اویس موٹی نے، مہربانی شکریہ۔ اودھر اوہنے کہیا میں بھاویں پٹھان آں، لیکن بھائی میں حق دی گل کرنی۔ فرید خان نے کہیا میں دیکھیا ٹچ ہور نوں اے، ایداں نہیں ہونا۔ آہ دیکھو منڈا فیر ٹرائی کر رہیا۔ چل بئی پا کبڈی۔ لو دوویں پاسے فیر کہندے عدیل خان دی کبڈی بن جا رہی ہے اور سامنے نا کہندے آہ حق نواز سمے، اوہ مچھو جٹ دا یار، اوہ دلے ورک دا یار، اوہ منڈے اکٹھے کھیڈدے آ، ہٹدے بھرا بن کے باہر وی کبڈی دیکھ رہے آ۔ اور آہ سمے کھیڈ میدان چ حق نواز نے بہت ودھیا پکڑ بنائی ہوئی ہے کہ ربا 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 سانوں ماہی اڈیک، چل آخری تاریخ، اوہ پھل سک گئے گھراں نوں آئے نا مالی، اوہ سجناں نوں قید بول پئی، جیپاں مڑیاں کچہریوں خالی، اوہ سجناں نوں قید بول پئی، جیپاں مڑیاں کچہریوں خالی۔ لو دوویں پاسے فیر ریڈ، لو عمر گھوڑے دی کبڈی ہے۔ ایہہ تکھے پیراں والا منڈا جو اٹیک بولیا ہویا ہے، اوہ سامنے چار ہے اور آہ ہلکا جیہا ٹچ کہ نہ تینوں سٹ لگے نہ مینوں سٹ لگے، اور رب ہر اک نوں سٹاں پٹاں توں بچاوے۔ اور منڈا ودھیا سٹائل دے نال ایہہ پوائنٹ the وادھا کردا ہویا۔ لو کامران۔ پٹھان دی کبڈی۔ آہ کامران پٹھان، جیہدا استاد وی کامران گھانی اے۔ اور آہ منڈا اس ویلے کھیڈ میدان دے وچ ودھیا جگوڑ مارن دی ٹرائی کردا ہویا۔ پنڈ ہے 208، اوہ حافظ عثمان لگا ہویا۔ او گتھم گتھا ہو گئے تے وج گیا للکارا۔ ہن دھن مڑ اوہیو کھڑو، جیہڑا ہوؤ جان چ بھارا، جیہڑا ہوؤ جان چ بھارا۔ لو جان چ بھارے والی گل اے۔ اور حافظ جی، اوہ بھارے وجود والے منڈے دی کبڈی پین جا رہی اے۔ جی، آہ دیکھنا جی سامنے فیر، ہاں جی، ڈوگر دی کبڈی۔ آئے راجو کرشن کمیشن دے پوائنٹ 41 توں نمبر ہویا 42۔ کس لیے بٹھایا آپ کو؟ کسی ایک بندے نے تو بولا نہیں، سارے ہاں جی، 28 اور 42 سامنے دیکھیا جاوے گا۔ لو کبڈی فیر پے گئی نوجوان جناب اگلے وارے تے۔ لو پورا زور لگا پیا سامنے۔ آہ ڈک پاؤن دی کوشش، بلے بلے، ایہہ کون ایہہ لیک توں پار کرے گا؟ دوناں دے وچ زور پورا لگا ہویا اے۔ لو آہ وی نمبر جناب ایس ویلے کہندے ہائر ایجوکیشن کمیشن the number 43، 43واں نمبر جوڑیا اے اس نوجوان نے۔ چل بئی منڈیا پا کبڈی۔ ایدھرلے بنے کہندے ریڈ پائے گا نوجوان گلفام۔ آؤ گلفام، 44 نمبر ہون گے، 44واں نمبر ہووے گا اس team higher education commission the. Higher education commission دے تمام دوستاں دا شکریہ ادا کر رہے ہاں، جنہاں نے فائنلی اس کبڈی چیمپئن شپ دے وچ بھرپور سیوا دتی اے، بھرپور پیسہ انویسٹ کیتا اے۔ لو ایدھرلے پاسے فیر زور لگا نے، دونے لتاں پھڑیاں نال کیج دے وچ جاندی اے۔ کوشش چل رہی اے کہ کسے طریقے پٹھان بھائی نکل جائے، لیکن سوہنیا سامنے آ، ایہہ تینوں مننا پینا اے کہ جیہدی محنت اے، محنت کدی قدرت نے اک ذرہ وی کسے دی ضائع نہیں کیتی۔ جنہاں نے گراؤنڈاں نوں ٹائم دتا اے، اوہناں نوں انعام ملدے نیں۔ لو فیر اگلی کبڈی آپاں فیر دیکھاں گے، گھوڑے دی کبڈی۔ ہن تک پوائنٹ جی 28 نمبر نیں پشاور دے اور 45 نمبر نیں جناب ہائر ایجوکیشن کمیشن دے۔ جے منڈا نکل جائے تے نمبر ہو جان گے 46۔ لو پوائنٹ ہو چکے آ 46۔ لو بہت اک لیڈ جو بنا رکھی اے ہائر ایجوکیشن کمیشن والی ٹیم نے، HEC دی ٹیم، جو منڈے ودھیا پردرشن کر رہے آ۔ اوہ ہائر ایجوکیشن کمیشن نے بہت دین یوگ پایا اے، بہت وڈی حصہ داری پائی اے اج دے اس وڈے اکٹھ دے وچ، بہت خوبصورت اکٹھ دے وچ۔ اور سامنے فیر آہ منڈا جو بلے بلے کرواندا ہویا، 208 چک والا منڈا جو اس سمیں کھیڈ میدان دے وچ عثمان بلے بلے کرواندا ہویا۔ بہت سوہنیا، آہ منڈا سرا میچ، سرا میچ دے وچ سرا ہی لاندا ہویا۔ گل عین ٹکانے لگن والی ہوئی پئی اے۔ لو آہ منڈے دی کبڈی، ایہدے باپو جی دا نام اے سردار عبدالقیوم ڈوگر، اور اوسے باپو، سانڈ باپو دا آہ سانڈ پتر، اوہ شیراں وانگ پالیا اس باپو نے اپنے اس پت نوں، بہت لاڈ لڈائے ہوئے آ، جو منڈا اس سمیں کھیڈ میدان دے وچ بلے بلے کروا رہیا اے۔ لو دوویں پاسے فیر ریڈ، چل وی سوہنیا پا کبڈی کہ 21 پاؤن شریک، 41 پاؤنی پیندی اے۔ جے کوئی کھنگھے ونڈوٹی کھنگھ، او کھنگھ ہٹاؤنی پیندی اے۔ او جے کوئی کھنگھے ونڈوٹی کھنگھ، کھنگھ ہٹاؤنی پیندی اے۔ لو گلفام دی کبڈی، لو گلفام فیر اگلی ریڈ پاؤن دے واسطے جو کاشی سندھو دا شاگرد اے، آہ منڈا بلے بلے کرواؤن واسطے ودھیا ہویا کھیڈ میدان دے وچ۔ لو سامنے سٹاپر کہندے ودھیا ودھیا انداز دے نال جو اس سمیں کھیڈ میدان دے وچ ڈکنے ٹرائی کردا ہویا۔ اور رانا اکرام صاحب ساڈے جیہڑے سکور بورڈ ساڈے کول اے، 49 پوائنٹ جو ہو چکے آ HEC دے اور ودھیا 29 پوائنٹ جو ہو چکے آ پشاور دی ٹیم تے۔ بہت ودھیا نظارہ کھیڈ کبڈی دا جی۔ جی بلا جی، گل اگر ایہہ ٹپا ہوندا یا ایہہ پوائنٹ HEC لیندی اے تے ایہہ 50 پوری ہوندی، ایہہ پڑھیا 50 دا پتہ اے۔ چلو نہیں، لیکن اوہ دیکھ، اوہ خان نے کہیا میں تہاڈی 50 پوری نہیں ہوواں گا۔ اگوں جو مرضی ہووے۔ اوہ 30 نمبر ہو گیا پشاور دے اور 49 نمبر نیں اپنا ہائر ایجوکیشن کمیشن دے۔ کبڈی پائے گا گھوڑا۔ چل بئی، ایہہ 50 کیہدے حصے آوے گی؟ ایس ویلے غلام اللہ سنگیڑا اور سامنے نعیم سندھو جی کبڈی نوں پورا انجوائے کر رہے نیں۔ نال ہی دیکھیا جا رہیا شاکن شیر دل جی۔ ہاں، کوئی لا جپھا وسیم کپی ورگا، لیکن نمبر ہویا ریڈر دا۔ آؤ 50 پورے ہوئے نیں، 50 دے اک واری تاڑی مارو۔ اس ٹیم دے 50 نمبر ہو گئے نیں، تاڑی مار دیو جی۔ ہاں جی، میچ اختتام پذیر جی۔ لو جی، میچ گیا ختم ہو۔ ایہہ 30 نمبر نیں پشاور دی ٹیم دے اور 20 نمبر دی لیڈ لے کے 50 نمبر کیتے نیں ایچ ای سی دی ٹیم نے۔ ہائر ایجوکیشن کمیشن، جنہاں دے اخراجات وی تگڑے اور اوہناں دی ٹیم نے وی اج تگڑی جت لئی اے۔ 30 اور 50 دا چلدا اے مقابلہ، بلکہ اپنے اختتام تے میچ پہنچیا اے۔ اگلیاں دونے ٹیماں وفاقی محکمے پاکستان ریلوے، پاکستان آرمی، دونے محکمے آؤ جی، مہربانی کرو۔ پاکستان آرمی، پاکستان ریلوے، دوویں ٹیماں آ جاؤ، آ جاؤ جی۔ پاکستان ریلوے اور پاکستان آرمی۔ جی، 42ویں national kabaddi champion ship, Punjab stadium Lahore, under the supervision of Pakistan Kabaddi Federation, with the collaboration of HEC, Higher Education Commission. اج دوسرا روز۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ 42ویں نیشنل کبڈی چیمپیئن شپ ایچ ای سی دے تعاون دے نال ایس ویلے پنجاب سٹیڈیم لاہور، اج دوسرا دن اور دوسرے دن دا ایس ویلے چھیواں مقابلہ پاکستان آرمی اور ریلوے دیاں ٹیماں دے درمیان ہووے گا۔ دوواں ٹیماں دے اگے گزارش ہے کہ جلدی گراؤنڈ دے وچ پہنچ جاؤ کہ مسجد وانگوں دل جنہاں دے، ہتھ دعاواں ورگے، پنڈ دے لوک تے یار شریف سن ٹھڈیاں چھاواں ورگے۔ کتھے نیں جو ہوندے سن جی گڑ تے کھنڈ توں مٹھے، دل دے جانی ہان دے ہانی بیلی باہواں ورگے۔ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑاں، کتھے گئے اوہ رکھ پرانے سکیاں ماواں ورگے۔ جی اختر پپو جی، پنجاب پولیس نے وی اپنا میچ ون کیتا ہے، کنگریچولیشن۔ اور پاکستان آرمی اور پاکستان ریلوے دیاں ٹیماں دے درمیان اج دا چھیواں مقابلہ ہووے گا۔ سو دوواں ٹیماں دے اگے گزارش ہے کہ جلدی گراؤنڈ وچ آ جاؤ کہ یا رب اکبر ہر کلمہ گو دا ایمان سلامت رکھیں، جیہڑا ثمر اے قائد دی محنت دا اوہدی آن سلامت رکھیں۔ اس پاک پیغمبر دی دھرتی دے نگہبان سلامت رکھیں۔ ساڈی آصف پاکستان جان اے، ساڈی جان سلامت رکھیں۔ ساڈی آصف پاکستان جان اے، ساڈی جان سلامت رکھیں۔ یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای۔ او گھٹ دتی آ ہستی کوئی گل نہیں، دل شاہاں دے نال دا دتا ای۔ تے کدے عاقب شکوہ نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتا ای۔ او تیرا ایہو نہیں شکر ادا ہوندا، مینوں سجن حلال دا دتا ای۔ میں ریکویسٹ کراں گا جناب دوواں ٹیماں اگے کہ دوویں ٹیماں، ایہہ جیہڑی ساڈی ڈسپلن فورس ہے پاکستان آرمی، مہربانی کرو ذرا تسی دے وچ آؤ نا جی۔ آرمی ٹیم وچ میدان دے رپورٹ کرو جلدی نال۔ آ جاؤ، آ جاؤ، دوویں ٹیماں جلدی آؤ جی۔ پاکستان ریلوے، پاکستان آرمی، دوویں ٹیماں جلدی آ جاؤ۔ گراؤنڈ مین جناب گراؤنڈ لان واسطے۔ اور گل بات دا حافظ صاحب اضافہ کر دئیے کہ پاکستان ریلوے دی طرفوں اوہ گبھرو نوجوان قیادت کر رہیا ہے کہ جنہے پہلاں پاکستان آرمی ولوں وی کبڈی کھیڈی ہے، لالہ صغیر کمبوہ۔ کیا بات ہے، بڑا خوبصورت نظارہ ویکھن نوں ملن والا ہے۔ ایہہ تے بڑی گل ہے جی۔ دیکھو، جی بڑی گل ہے جی۔ اک گل ہور دساں، جدوں نشان حیدر کپ ہویا، اوہدے وچ پہلی، دوسری، تیسری پوزیشن سی۔ اوہدے وچ لالہ عبیداللہ دی ٹیم ایئر فورس دی سی، اودوں اوہ پہلی نمبر تے آئی اور دوسرے نمبر تے آئی جناب اپنا آرمی دی ٹیم، جیہدے وچ لالہ صغیر سی، اور تیسرے نمبر تے تیسرے ویر دی ٹیم آئی۔ اس وقت دی گل یاد ہے کہ تناں ویراں نے تن ٹرافیاں لئیاں۔ ایہہ بڑی وڈی گل ہے کہ کسے ماپیاں دا اک پتر چنگا ہووے تے ماپے پنڈ دے وچ فخر محسوس کردے نیں، تے جنہاں دے چار ہی چنگے ہون اور ہون وی ٹاپر، اتلے لیول تے کھیڈن والے، اوہناں دے ماپیاں نوں ست سلام نیں۔ مالک دی ذات اوہناں ماواں نوں سلامت رکھے کہ جنہاں دے، اوہناں ماواں نوں وی ست سلاماں کہ جنہاں ککھوں جمے گبھرو، کہ جنہاں ککھوں جمے گبھرو۔ ایہہ میں ریکویسٹ کر رہیا دوواں ٹیماں اگے کہ اک واری آ جاؤ۔ اور ایسے نیشنل چیمپیئن شپ دے وچ سکورر کائنڈلی ایدھر بھیج دیو، بڑی مہربانی۔ سکورر نوں بھیج دیو۔ لو جی، پاک آرمی دی ٹیم ایس ویلے میدان دی رونق، رانا آتی، معروف جٹ اور بلال کمانڈو۔ کیا بات ہے گبھرو نوجوان دی۔ رانا نعیم بابر، پرنس آف پاکستان، بابر وسیم گجر دا چھوٹا پرنس کہندے رانا نعیم بابر ایس ویلے میدان دی رونق۔ چھوٹا مانا، مانی ملی، احمد رضا شرفی ڈسٹرکٹ حافظ آباد اور شوکت سپاں والا، شانہ سیال، مدثر سندھو۔ کیا بات ہے پاک آرمی دی ٹیم۔ اور ایدھرلے بنے کمبو، وڈا ببر شیر اور سعید زندہ۔ جی مہربانی، ساڈے کوچ ملک سعید اور افتخار، جو وقت دے چنگے کھڈاری نیں، پاکستان ریلوے ٹیم نوں وچ میدان چھاڑ نیں۔ اور لال صغیر کمبو اور سامنے جناب نال ہی اپنا رانا اکمل شہزاد۔ ویکھیا جا رہیا راجہ حیدر، 4114 ایل۔ مہربانی، شکریہ جناب۔ لو سامنے ٹیم پوری وچ میدان دے، دھانے مہر ورگے، مستنصر چیمے ورگے اور نال ہی ورک تگڑا جاپھی اے جو خان اختر خان پٹھان دا شاگرد منڈا۔ لو پوری ٹیم پاکستان ریلوے وچ میدان دے۔ لو دوناں ٹیماں دا تگڑا میچ ویکھن نوں ملے گا۔ مسٹر عبدالحکیم جی اج دے ریفری دے فرائض انجام دین گے اور رانا سعید مینوں لگ رہیا ہے کہ اوہ وی ساتھ دین گے اوہناں دا پورا۔ سو بڑی مہربانی، بہت شکریہ۔ دونے ٹیماں وچ میدان دے، دونے وفاقی محکمے، آؤن والے تمام معزز دوستاں دا شکریہ۔ عامر شکیل بندیشہ صاحب جو کوچ پاکستان آرمی اور دوسرے نذیر چٹھہ، اپنے وقت دا چنگا جاپھی نذیر چٹھہ اور ملک سعید سابقہ کھلاڑی حال کے آئینے میں کہ اسی پرانے وقت دے وچ ایہناں نوں میداناں چ ویکھیا ہے اور اج ایہناں نوں میدان شنگارن والے اوہناں کھڈاریاں دے باپو بن کے آئے نیں وچ میدان دے، اوہناں دے کوچ بن کے آئے نیں۔ لو اکرم کمبوہ صاحب اپنے وقت دے چنگے جاپھی، جی آیاں نوں، خوش آمدید، مہربانی۔ استاد نصیر اپنا شیرا پاکستان آرمی، لو نعرہ بلند ہویا ہے اور ہن پتہ لگے گا وچ میدان دے کہ کیہڑی ٹیم اج ون ہووے گی اور کیہڑی ٹیم کہندے۔ آؤ نیازی صاحب اپنے وقت دے اوہ مہان اپنا کھڈاری ہوئے نیں۔ نیازی صاحب، کیا بات ہے، تہاڈی اوہ جوانی دے ویلے، اوہ جدوں تہاڈے نال اوہ کھیڈے نیں ساڈے کہندے۔ اور اوہدے نال نال رانا بھیج دیو۔ عبدالحکیم صاحب، سکورر کاپی تہاڈی ایتھے ہے۔ جی ٹھیک۔ ٹھیک۔ بہت ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ اور عامر شکیل بندیشہ صاحب، استاد نصیر شیرا جٹ، جو اوہ وی پجے ہوئے آ۔ پاکستان آرمی بمقابلہ پاکستان ریلوے، ایہناں دوناں ٹیماں دے وچکار سو ودھیا ٹکر ہون جا رہی ہے۔ اور باٹھاں والا جٹ مانی ملی جو سمیں کھیڈ میدان دے وچ پورا وارم اپ ہو رہیا ہے اور ودھیا پردرشن جو کھیڈ کبڈی دا جلد شروع ہون جا رہیا ہے۔ گوری میزائل شانہ سیال جو سٹ لگن دے کارن کافی دیر گراؤنڈاں توں دور رہیا ہے، رب نے فیر رحمت کیتی ہے اور گراؤنڈ دے ول آ چکا ہے۔ رب ایہنوں تندرستیاں سلامتیاں بخشے کہ ڈنڈ مارن چکن ویٹ، ربا سوہنیا لگے نہ کسے دے سٹ پیٹ، ربا سوہنیا لگے نہ کسے دے سٹ پیٹ۔ حاجی سلمان منڈے پنڈ والا گبھرو اور معروف جٹ اور مانی ملی، اکو پنڈ دے تن منڈے جو کھیڈ رہے آ پاکستان آرمی دے ولوں۔ آرمی چیمپئن شپ، ضیغم سبحانی گجر منڈا وی سمیں کھیڈ میدان دے وچ ودھیا وارم اپ ہو رہیا ہے۔ رانا نعیم بابر ساڈا بائی جو وکھ وکھ دیشاں دے وچ وی کھیڈ کے آیا ہویا کبڈی، اوہ وی وارم اپ ہو رہیا کھیڈ میدان دے وچ۔ لو میچ ہن جلد شروع ہون جا رہیا ہے۔ اوہ کہندا اوہنوں آپ نوں پتہ جی۔ 42ویں National Kabaddi Championship with the collaboration of HEC، S ویلے پنجاب سٹیڈیم لاہور سجیا ہویا بڑا خوبصورت کبڈی دا میچ۔ اک سائیڈ تے پاکستان آرمی اور دوئے بنے تے کہندے ریلوے دا محکمہ، اور بڑا ٹاپ the match انشاءاللہ 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ دا ہون جا رہیا ہے۔ اج دے میچاں چوں حافظ صاحب کہندے ایہہ میچ جیہڑا ہون جا رہیا ہے ایس ویلے آرمی دا اور ریلوے دا، عین سرے دی ٹکر، عین ٹاپ the match ہووے گا اور انشاءاللہ شائقین کبڈی نوں بھرپور مزہ آؤن والا ہے۔ تمام شائقین کبڈی سوشل میڈیا دے نال جیہڑے جڑے نیں، بھرپور انجوائے کرن گے۔ اور ایدھرلے بنے پاکستان ریلوے وی دو ویر کھیڈ رہے نیں، اک کہندے عادل ورک اور چھوٹے ویر دا ناں کہندے انس ورک اے، وڈا بھائی کہندے عامر ورک باڑیاں والیا۔ انجوائے کر رہیا اپنے ویراں دی کبڈی نوں ویکھ کے۔ لؤ، دونوں پاسے چار چار جاپھی۔ رانا اکرام صاحب ویلکم جناب، مہربانی، شکریہ، تسیں تشریف لیائے۔ لؤ جی، چار چار جاپھی کرو جی، کھڑے کرو، وسل دیو جناب۔ ساڈے ریفریاں نوں وی جناب پتہ لگ رہیا بئی اپنے پنڈاں دے وچ تے ایس ویلے کھلاڑی آؤندے ای نہیں۔ ایہہ آخری میچ اے ستواں، ایہہ یاد کر لو۔ ہاں جی، ایہہ لاسٹ میچ اے، ایہہ بڑی وڈی گل اے۔ لؤ مانی ملی، چار جاپھی کون کون؟ او شوکت سپاں والا، او لالا سیف اللہ کمبوہ۔ اوہ فیر ایئر فورس دا بھائی۔ کہندے گراؤنڈ دے وچ تے مانی ملی، ایہہ چار جاپھی اور نال ای شانہ سیال۔ پنج جاپھی اودھرلے پاسے پہنچ گئے نیں۔ ایدھرلے پاسے دانا مہر اور نال ای ویکھیا جا رہیا مستنصر علی چیمہ، پاکستان ریلوے ٹیم دے ایہہ چار جاپھی۔ کون جاپھی جپھا کرے گا، رانے نعیم بابر نوں یا رانے آتی نوں؟ اک وقت سی جدوں آرمی دے وچ تن راجپوت، رانا نعیم بابر، رانا آتی تے رانا علی شان ہوندے سی، اور اک وقت ایس ویلے کہ رانا علی شان پاکستان واپڈا جوائن کر چکیا اے۔ لؤ پہلی کبڈی۔ کہندے لالا صغیر کمبوہ کہ ہن ہون گے جگ تے یارو راج کبڈی دے، گبھرواں دے سر سجن گے ہن تاج کبڈی دے۔ کھیڈاں ہور وی سوہنیاں نیں پر اپنی تھاں، کمال نوں کجھ نہیں چنگا لگدا باز کبڈی دے۔ لالا صغیر کمبوہ پاکستان ریلوے دا ایس ویلے ٹاپ the player, ریڈ پاؤن واسطے تیار۔ سامنے چھوٹا ویر کہندے پاکستان آرمی ولوں اے لالا سیف اللہ کمبوہ کہ دو ویر دے وی میرے ربا، اک منشی تے اک پٹواری۔ اودھر کہندے ریڈ لالے صغیر کمبوہ دی، سامنے شوکت سپاں والا، لالا سیف اللہ کمبوہ، مانی ملی اور لگے شوکت سپاں والا۔ پر لالا صغیر کہندا ایہہ سپاں دیاں سریاں پھیہنیاں مینوں آؤندیاں نیں۔ اودھر ویکھ، آ گیا ای۔ پر بڑے صحیح دا اشارہ کہ کہندے پوائنٹ لالے صغیر کمبوہ دا، نچدا ٹپدا نخرے کردا جیویں اڑیل گھوڑا۔ جی، آ کہندے رانا آتی کبڈی پاؤن لگا سی، ہن دسیا جاوے گا۔ لؤ مسٹر عبدالحکیم اور نال ای عبدالواحد رندھاوا۔ کہ تیریاں بانگاں تے صلواتاں کاہدے لئی، ونڈدا پھرنا ڈھیر زکواتاں کاہدے لئی۔ لؤ، آؤ سامنے لگا منڈا، اوہ جپھا لاؤن دی کوشش، ایہہ مستنصر علی چیمہ اور رانا آتی، او آتی 468 سمندری، او چیمہ، او بلے بلے۔ نمبر جناب 2 ہوئے پاکستان ریلوے دے اور پاکستان آرمی اجے کہندے کھاتہ نہیں کھلیا۔ چل بئی منڈا، اگلی کبڈی پائے گا سامنے۔ اوہ کہندے لالے اکرم کمبوہ دا شاگرد اے منڈا، او بلال جٹ۔ بلال جٹ دی پیندی ریڈ۔ سامنے پاکستان آرمی دے چار ایس ویلے مزال۔ ویکھنا پینا کیہڑا نوجوان اگے ول ودھ کے ٹرائی کرے گا۔ آؤ باہروں باہر کیتا شانہ سیال، کہندے گوری مزال منڈا لگا۔ پوائنٹ پاکستان آرمی دا اور پاکستان آرمی دا 1 انک، جبکہ پاکستان ریلوے دے ایس ویلے 2 پوائنٹ نیں۔ پاکستان کبڈی فیڈریشن دی سپرویژن دے وچ ایس ویلے 42ویں نیشنل کبڈی چیمپئن شپ۔ اگلی کبڈی پا رہیا نوجوان کھلاڑی بلال کمانڈو۔ عبدالحکیم صاحب دی وسل تے نمبر، ٹیکنیکل نمبر کہندے ایس ویلے ریڈر دے کھاتے وچ جڑیا اے۔ دوبارہ ریڈ پے گئی۔ ٹیکنیکل پوائنٹ ٹھیک ہو گیا جی۔ کبڈی پا رہیا نوجوان کھلاڑی، کہندے بلال کمانڈو دی پیندی ریڈ۔ سامنے پاکستان ریلوے دے چار نیں۔ آؤ لگا مستنصر چیمہ، کہ چھوٹا کباب وڈا قیمہ۔ آ گیا کہندے میدان وچ مستنصر چیمہ، اور بلے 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 کرواؤندا ہویا۔ او لا کے سٹیا، اور ایس ویلے رندھاوے ویر دا اشارہ کہ نمبر جیہڑا ریڈر دے کھاتے وچ جڑیا، نمبر ریڈر دے کھاتے چ۔ پاکستان آرمی 3، پاکستان ریلوے 2 ہی۔ لو، بہت ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ پاکستان ریلوے ولوں پاکستان وچکار جو ودھیا نظارہ کھیڈیا جا رہیا اے کبڈی دا، اور بہت ودھیا پریاس شروعات وچ کیتا جا رہیا اے۔ اور سامنے گوری دا اشارہ اور 249 نمبر او مانی ملی، او پاکستان دے ولوں اک ہور کھنڈ دا۔ مقابلہ ہویا۔ لو آہ پریوار دا رانا نعیم بابر جو وکھ وکھ دیشاں دے وچ وی پاکستانی ہلالی پرچم اچا کر کے آیا منڈا رانا نعیم بابر۔ ہندے کیتے کراس، اوہ چہوں تے حملہ بول دتا اے۔ لو سامنے چار اے کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں، اوہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں۔ پرنس آف پاکستان بابر گجر دا شاگرد ایہہ سیکنڈ پرنس آف پاکستان رانا نعیم بابر پوائنٹ the وادھا کردا ہویا۔ لو کہندے رانا اکمل شہزاد اگلی کبڈی پائے گا۔ اوس ٹیم دے وچ وی دو راجپوت اور ایہہ وی کبڈی رانا پایا۔ ایدھرلے پاسے ساڈے سکورنگ دے وچ وی رانا۔ چل بئی رانا اکمل شہزاد کبڈی دے اگلے وار تے۔ آہ بابر شیر کھڈاری، اودھر رانا سعید راوی، اوہ کہندے راجپوتاں دا پورا راج ہو گیا۔ لو آہ شانہ سیال، مارو تاڑی اک واری، شانہ سیال، اکمل اور رانا اکمل سامنے۔ بلے بلے، دھکے وج رہے نیں، کوشش چل رہی اے کہ کسے طریقے، او ٹائم the وادھا گھاٹا، 30 سیکنڈ پورے ہوئے اور نمبر ہویا شانے سیال دا۔ پاکستان آرمی کہندے سویر دے لگے آں، انج دی چس نہیں آئی، اوہ جڈا سواد ہن آیا۔ لو زمان مہانا جٹ، چل بئی کہ قلماں لیرو لیر بنائی پھرنا اے، اوہ کی اپنی تصویر بنائی پھرنا اے۔ اوہ جٹ اک بنے، دوئے بنے وی جٹ تے ریفری وی جٹ۔ اوہ مستنصر چیمہ، ہائے او چیمیا، او چیمیا تیریاں لگاں۔ او مینوں مختار چیمہ یاد آؤندا اے، کتھوں والا؟ جیہڑا 9/12 چیچہ وطنی دی دھرتی دا اوہ ببر شیر ہویا۔ لو کبڈی پائے گا بلال جٹ۔ چل وئی منڈیا، سامنے کیہدے لالے اکرم دا شاگرد اے منڈا اور جانی جٹ۔ جی کہ سینے دے وچ لڈیاں پاؤندے دل پنجابی گبھرواں دے، کناں دے وچ پے جاندا جد وی ناں کبڈی دا۔ لاہور دی دھرتی تے بھریا میلہ ایہو ہی تے دسدا اے، شملہ اچا ہویا ویکھو یارو اج کبڈی دا۔ جانی جٹ پوائنٹ the وادھا کیتا پاکستان آرمی لئی۔ اگلی کبڈی پائے گا رانا آتی، 468، سمندری دی دھرتی دا ببر شیر نوجوان، کپتان پاکستان آرمی۔ اور لگا اگے نوجوان دانی مہر، دانی مہر نے ٹرائی کیتی اے، پر پوائنٹ کہندے ایس ویلے رانا آتی اپنے حصے دے وچ جوڑن چ کامیاب ہویا اے۔ لو بہت ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو دوویں پاسے فیر ریڈ۔ لو سامنے بھرا وی کھڑا اے، پر اج تے محکمیاں دی لاج اے، اج تے کبڈی دی لاج اے۔ لو لال ویر دی کبڈی، لو سامنے جانی جٹ، 84 سر شیر، بابر رانی سرکار دے نال، لو اپنے مورے ہو کے نکلن دی کردا ٹرائی، لو دا کیچ۔ کہ واہ نی تقدیرے، لائیاں بھنڈیاں تے اگے کھیرے، واہ نی تقدیرے، لائیاں بھنڈیاں تے اگے کھیرے۔ سو بہت ودھیا نظارہ کھیڈ کبڈی دا جس ویلے کھیڈ میدان دے وچ کھیڈیا جا رہیا اے۔ او لالا صغیر 1 لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا۔ لو دوویں پاسے فیر ریڈ، لو سامنے فیر چیمہ، دھن دھن کروائی جا رہیا اے۔ چار پوائنٹ ہور ریڈ دے کھاتے ہو چکا اے جی ماسٹر جی۔ جی، تاں ہی تے بلا جی کہندے نیں کہ جیہنے لاہور نہیں تکیا، اوہ جمیا ہی نہیں۔ کمال دی کبڈی ایس ویلے لاہور دی پاک پوتر دھرتی، جتھے چلدا اے پاکستان آرمی اور ہور وی ٹیماں کبڈی دا کبڈی۔ شوکت سبا والا، شوکت سبا والا لائی کینچی اور پاکستان آرمی سے جڑے ہیں۔ پاکستان آرمی دے نمبر 11 اور پاکستان ریلوے دے نمبر ایس ویلے 3 پوائنٹ ہے جی۔ کبڈی پائے گا پرنس آف پاکستان، بابر وسیم گجر دا شاگرد، چھوٹا پرنس کہندے رانا نعیم بابر۔ کہ رانے نعیم بابر نوں کنے ڈکنا، اگے جیہڑا وی ہوندا جے ہار جاندا، ایہہ چلدا تیز تلوار وانگوں، ہتھ نسدا نسدا مار جاندا۔ سامنے کہندے مستنصر چیمہ اج بھرپور کوشش کر رہیا پاکستان ریلوے نوں، پر پوائنٹ ویکھنا پینا۔ نمبر کہندے ایس ویلے رانا نعیم بابر۔ جی، اگلی کبڈی پائے گا رانا اکمل۔ چل بئی منڈیا، پا کبڈی۔ سامنے چھوٹی عمر دا وڈا کھڈاری آ، دیکھنا پینا اے۔ چل بئی ادھر کے رام لال بابا تے لال صاحب لگو، اک وڈا جیہا کھڈاری۔ ایس ویلے پوائنٹ ایہہ وی پاکستان ریلوے نے لوز کیتا اے اور نمبر ہویا پاکستان آرمی دا۔ چل بئی منڈیا، جٹاں دا پتر زمان مانا جٹ، قادرآباد دی دھرتی۔ او استاد شیرا جی، او ٹیلیفون چھڈو، پتر دیاں کمائیاں ویکھو۔ لو نمبر ہویا ریڈر the, point ہویا زمان مانے جٹ دا۔ نال ہی رانا فاروق خان جی، اپنے وقت دے چنگے کھڈار۔ چل بئی سوہنیا، بلال جٹ دی کبڈی۔ لو دوویں پاسے فیر کہندا جٹ پریوار دا منڈا۔ لو بلال جٹ دی کبڈی پین جا رہی سو کھیڈ میدان دے وچ۔ اور سامنے وی باٹھاں والا جٹ، او مانی ملی لگا ہویا اے کہ کیرم بورڈ کھیڈدے ہون گے یانکے، جٹ کھیڈدا کھتریاں نال۔ او کیرم بورڈ کھیڈدے ہون گے یانکے، او جٹ کھیڈدا کھتریاں نال۔ او باٹھاں والا جٹ مانی ملی، پر پوائنٹ جو ریڈر دے کھاتے ہو چکا اے۔ لو آہ منڈا جو کبڈی پاؤن دے واسطے ودھ چکا اے۔ حاجی سلمان نام ہے منڈے دا، 249 منڈا پنڈ۔ او منڈے پنڈ والا شیر عامر شکیل بندیشہ جو کوچ وی ہے، پاکستان آرمی والا دا استاد وی ہے، ایہہ اوسے پنڈ والا منڈا جس نے بلے بلے کرواندا ہویا کھیڈ میدان دے وچ جی۔ جی، اگلی کبڈی پا رہیا پاکستان ریلوے دا گبھرو نوجوان، سامنے چار پاکستان آرمی دے۔ ٹاپ the seat, جانی جٹ، مانی ملی، مدثر سندھو، شوکت سپاں والا۔ کہ کہندا بھاجیاں ساڈے مندرا مترا پنڈے نے، بڑے لوکاں دے تے نے، گوڈ نوں ڈاہ کے قینچی لاؤنی پیندی اے۔ او دنیا آپ منی مترا مناؤنی پیندی اے، دنیا آپ نئیں منی مترا مناؤنی پیندی اے۔ اودھر ویکھ شوکت سپاں والا عین سرے دیاں ٹرائیاں کردا ہویا۔ 30 سیکنڈ دا سماں بیت گیا، رانے سعید دا اشارہ ہویا۔ مانی ملی پاکستان آرمی والا، او باٹھا پنڈ، او بلے بلے لگدے ہوئی او گودی چک لے سکھڑیا یارا، کہ پیر کھالے بھکھڑے نیں۔ او گودی چک لے سکھالیا یارا، او پیر کھالے بھکھڑے نیں۔ او ودھیا جگوڑ ماریا ہویا منڈے نے۔ اور درشک ویر وی پباں بھار ہو گئے آ۔ عین نظراں ٹکائی ہوئی اے ساڈے رانے سعید بھائی نے اور وسل وجا دتی اے کہ پوائنٹ، اور وسل وجا دتی اے کہ پوائنٹ، اور وسل وجا دتی اے کہ پوائنٹ۔ اج پاکستان کبڈی فیڈریشن HEC دا لایا ہویا بہت وڈا میلہ کھیڈ کبڈی دا، جتھے یارے تے بھڑنا بندہ ہووے دلیر جیہا، کوڈی کھیڈن لئی چاہیدا جگرا ببر شیر جیہا۔ ملک علی اکبر اعوان پنجاب پولیس والے، کوٹ حسن خان والے، ویکھ کے۔ کبڈی پا رہی محمد زمان مانا جٹ۔ ایس ویلے گبھرو نوجوان جی بہت سوہنیاں خوبصورت ریڈاں پاؤندا ہویا۔ چھوٹا مانا، قادرآباد دی دھرتی، استاد شیرے دا شاگرد۔ سامنے گبھرو نے ٹرائی کیتی اے، ہلکا جیہا ٹچ مار کے 1 پوائنٹ the وادھا کیتا اے محمد زمان چھوٹا مانا لالا صغیر جی۔ جی میاں خلیل صاحب، توجہ کرنی اے ایدھرلے بنے۔ کبڈی فیر سامنے اور لالا صغیر آؤ دیندے پاکستان آرمی نے اس توں پہلے بڑے بلے، لیکن اج پاکستان ریلوے کہ تیری بھاویں کدھرے پاکے، او میری فیر وی تیرے تاکے، ساریاں پر بجھدی نہیں، آنوں خبرے کاہدا شک اے۔ او کیہڑا توں سپ اے، او سامنے تے آ۔ او میں بڑے بڑے ناں کیلے نیں، او میں بڑے بڑے وڈے سانھاں نوں نٹھ پائی اے۔ او کیہڑا، اک واری تاڑی بندی اے، لالا صغیر کمبوہ وڈا وارا کیتا اے۔ لو سامنے چھوٹی عمر دا وڈا کھڈاری ایدھرلے بنے، او چار جاپھی آرمی دا شہزادہ پلیئر۔ آئے ہوئے، آؤن لگا، آئے ہائے ہائے، اے صدقے جاواں۔ ایدھر ویرا پینا جانی جان، مدثر سندھو، لالا صاحب کمبوہ اور شوکت سپاں والا۔ پاکستان کبڈی فیڈریشن دے نال HEC دا بھرپور پیار اے۔ اودھر رانا اکمل اج کوئی وی پوائنٹ لین چ کامیاب نہیں ہویا۔ کوئی گل نہیں، ٹرائی منڈا پوری کر رہیا اے کہ سردی آ گئی، ٹھنڈ بڑی جی، لگی چکی پھردے نیں۔ ایہہ امرت ویلے لاہ رضائیاں وچ گراؤنڈے پھردے نیں۔ محنت کیتی نعیم سب دی، اک دن رنگ لیائے۔ کر دے مالکا رحم کہ گبھرو سٹ کوئی نہ کھائے۔ کر دے مالکا۔ ٹائم آؤٹ لیا گیا۔ ایس ویلے پوائنٹ پوزیشن رانا اکرام صاحب دسن گے۔ 26 پوائنٹ پاکستان آرمی اور 6 پوائنٹ پاکستان ریلوے۔ جی، کیسی گل اے، کیسا قلم چلیا رانا اکرام صاحب دا۔ کہ جیہڑا چھپیاں تے لے گیا اے۔ اور ساڈے پاکستان آرمی دے افسران بالا وی تشریف رکھدے نیں، مہربانی، شکریہ۔ ہائر ایجوکیشن کمیشن دے تمام نمائندیاں دا شکریہ، جنہاں نے بڑی محبت کیتی اور بڑے پیار نال اس ایونٹ نوں کامیاب بنایا۔ پاکستان کبڈی فیڈریشن اور ایہہ کہندے کہ وزیر اعظم پاکستان کامیاب اپنا جوان پروگرام دے تحت جیہڑا 42ویں قومی کبڈی چیمپئن شپ، جیہدا اج دوسرا دن 11 جنوری 2022 بروز منگل، اج کہندے پنجاب سٹیڈیم لاہور توں لائیو کوریج ساڈے ایہہ کیمرہ مین سکندر بھائی اور اوہناں دے نال نال ایہہ اپنا محمد وقاص مغل، مہربانی، شکریہ جی۔ لؤ جی، آہ کبڈی کہندے پاوے گی، ایہہ بلال کمانڈو پائے گا۔ چل بئی سوہنیا، کہ جس طرح کوئی شیر جوانی چڑھدا اے، دکھ چڑھے تے ڈھیر جوانی چڑھدا اے، ماڑا ویر وی چھیتی بڈھا ہو جاندا اے، بھاویں لا کے دیر جوانی چڑھدا اے، بھاویں لا کے دیر جوانی چڑھدا اے۔ بلال کمانڈو پچھلے پیریں نمبر دا وادھا کیتا اے۔ آ منڈیا پا کبڈی، چل بئی بلال، او جتی بازی مجھیاں چار گیا۔ کدھر بھائی؟ اوہ سامنے تے ہن لوک وی پورا نظارہ تک رہے آ کھیڈ کبڈی دا۔ اوہ دنیا بھر دے وچ وکھ وکھ دیشاں دے وچ اوہ پنجابی لہر دی راہیں، تھرو میڈیا دی راہیں، کبڈی شان پنجابیاں دی راہیں، اوہ نویں لاہور سپورٹ دی راہیں جو دنیا بھر دے وچ دیکھے جا رہے میچ۔ اج پاکستان کبڈی فیڈریشن دا ایہہ ایچ ای سی دا لایا ہویا وڈا میلہ اور آہ منڈا اس سمیں کھیڈ میدان دے وچ رانا نعیم بابر لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اور سامنے فیر اوہ اک پریوار دا اوہ انس دی کبڈی اس سمیں کھیڈ میدان دے پین جا رہی اے۔ اوہ سامنے شوکت سابا اور اوہدے نال اوہ مدثر سندھو کھڑا اے، جانی جٹ کھڑا اے۔ لو کیہڑا نوجوان مورے ہو کے اوہ ڈک پاؤن دی کردا ٹرائی، دیکھنا پینا۔ لو نظراں ٹکائیاں ہوئیاں۔ اج سارے درشک ویر وی ایہہ بھنگڑے پا رہے آ، ایہہ سواد والی کبڈی کھیڈی جا رہی اے۔ اور پوائنٹ رانا سندھ ساڈا بائی کہندا اے، پوائنٹ فیر ریڈر دے کھاتے ہو چکا اے، پوائنٹ ریڈر دے کھاتے۔ جی، اگلی کبڈی ایس ویلے محمد زمان چھوٹا مانا، استاد شیر دا ایس ویلے ببر شیر، پاکستان آرمی دا نوجوان۔ سامنے ریلوے دے چار سٹاپر تیار بر تیار نیں۔ اور لگا اگے ول ودھ کے، کہندے مستنصر چیمے نے ٹرائی کیتی اے پر لاہ کے سٹیا اور زمان مانا 1 پوائنٹ the وادھا کر گیا۔ کہ شام سورج کو ڈھلنا سکھا دیتی ہے، شمع پروانے کو جلنا سکھا دیتی ہے، گرنے والے کو چوٹ لگتی ہے مگر انسان کو چلنا سکھا دیتی ہے۔ اور میرا شوق سپا والا پر مار لگا کہ گوریاں نالوں کالے چنگے، اوہ جیہڑے اندروں نہیں کالے۔ ہائے ہائے، کیا بات اے! لؤ سامنے فیر کبڈی ادھرلے پاسے اور پاکستان آرمی دا نوجوان جی سجاول بھائی، مہربانی۔ آ ویکھنا اے کبڈی اگلی اس نوجوان دی۔ چودھری مظہر پریت گجر صاحب، منڈا کہندے اپنے علاقے اوہ پورے دا ایہہ نوجوان آ دھانا مہر۔ او کیا بات اے، استاد منور گجر دا شاگرد منڈا ٹرائی پوری کر رہیا اے کہ میں ڈک لواں۔ لؤ کھچاں لگی اے، اک واری لت چھڈی تے کیہڑی کیہڑی شے پھڑے گا۔ لؤ 30 سیکنڈ دا سماں بیتیا اے۔ پچھے ریفری دی وسل کہ نمبر ہویا جاپھی دا۔ جی سجاول گجر جی، ادھرلی سائیڈ تے ہونا، مہربانی۔ لؤ کبڈی فیر ویکھاں گے۔ آہ منڈا کہندے پاکستان ریلوے دا۔ چل بئی منڈیا پا کبڈی۔ کہ سر نوں لاہنی پیندی، نیندر نہیں مر جانی پیندی۔ جے کوئی دوجے خیر ہویا نا، اوہ مڈھوں گل سنانی پیندی، مڈھوں گل سنانی پیندی۔ آکھنا ڈکے گا یار مدثر سندھو، اوہ پچھے چڑھیا۔ سندھو نے کہیا میں تینوں گھر نہیں جان دیواں گا۔ چل، اوہ ہاکی سٹیڈیم ول لے گیا ای منڈا۔ نمبر دا کیتا وادھا پاکستان آرمی دے حصے، ایہہ وی نمبر ہویا جناب۔ اوہ فخر سندھو دا ویر ایس ویلے 7-11 چیچہ وطنی دی دھرتی آیا رانا آتی، اوہ جیہنوں کہندے آ دو سامنے آ، کہندے مینوں توں پہلاں جپھا کیتا سی، ہن تے میں پورا ایس ویلے کہندے ویکھ جوڑ کے لگاں گا۔ لؤ آ ویکھ، اوہ چیمہ، چیمہ، اوہ مستنصر چیمہ، اوہ لؤ بریکاں، اوہ تاڑی بندی تے مارو، تاڑی مارو یار اک واری۔ ایہہ تہاڈے توں کیہڑا کسے نے کوئی کسے پاس دا پیسہ لیا اے؟ ایہہ تاں دسو نا کہ جیہڑے جواناں دا حق بنے، تاڑی تاں مارنی بندی اے نا۔ لؤ کہندے آہ گرین کارڈ وکھایا گیا اے کہ پت اوتھے لمے نہیں پینا، ایہہ دھیان کرنا اے۔ لؤ دوئے پاسے فیر ریڈ کہندے پنڈ ہڑتالی ہو گئی۔ او گوجرا فیل سمندری، او لالے پیار دے بھائی، او لالا صاحب۔ او لالا سی مور سامنے، او شوکو سپاں والا، کہ ساڈے ویہڑے امبی دا بوٹا، میں نئیں بیٹھا سپ ول پا۔ او ساڈے ویہڑے امبی دا بوٹا، میں نئیں بیٹھا سپ ول پا۔ ایہہ آ لالے دے سٹائل، لالا جوان اے۔ او لالا فیر توں قائم اے، او لالا فیر توں قائم اے۔ رب سوہنا تندرستیاں سلامتیاں بخشے۔ او منڈا بلے بلے کرواندا ہویا جس ویلے کھیڈ میدان دے وچ لالا صغیر اللہ کمبوہ۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا جس ویلے کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا اے۔ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ اور 92 نیوز HD plus والے ساڈے بائیاں دا وی بہت زیادہ thank you, وڈا دھن واد اے۔ جنے وی سوشل میڈیا، الیکٹرانک میڈیا اور پرنٹ میڈیا دا بہت زیادہ thank you. Point position دسنی اے جی۔ پوائنٹ ایس ویلے پاکستان آرمی دے 31 اور پاکستان ریلوے 11۔ 11 اور 31 دا ایس ویلے میچ پہلا ہاف مکمل ہویا۔ 31 پوائنٹ کہندے پاکستان آرمی دے نیں، جدکہ 11 پوائنٹ پاکستان ریلوے دے نیں۔ سو 20 پوائنٹاں دی ایس ویلے لیڈ جو ہے پاکستان آرمی دی ٹیم دے کول اے۔ جی بالکل جی، 20 پوائنٹاں دی اوہ وڈی بڑھت اے جیہڑی ہر ٹیم توں بیک اپ نہیں ہو سکدا، لیکن فیر وی کوشش ہے پاکستان ریلوے دے ایہناں کھڈاریاں دی جو ینگ ٹیلنٹ لے کے آؤندے نیں پورے پنجاب دے وچوں۔ ہمیشہ ایہناں نے بڑی محنت کیتی۔ پاکستان ریلوے 18 واراں دی چیمپیئن ٹیم اے۔ اسی ایہناں دا وی اور ہائر ایجوکیشن کمیشن دا وی شکریہ ادا کر رہے ہاں، اور اوہناں دے نال نال سپیشلی شکریہ ساڈے ٹیکنیکل آفیشل جیہڑے کسے وی دکھ درد توں بچاؤن لئی، کسے وی لڑائی جھگڑے توں بچاؤن لئی ایہناں پلیئراں دے اتے اپنیاں ذمہ داریاں احسن طریقے نال نبھاؤندے نیں۔ شکریہ، مہربانی۔ ایدھرلے پاسے جو ویکھیا جا رہیا سعد اللہ جٹ، بہت ہی تگڑا جناب ساڈا ویر، زندہ دل جٹ، ہمیشہ خوشی دا اپنا لمحات جیہڑے نیں اپنے سینے دے نال لا کے رکھن والا، اور نال ہی بلال محسن ڈھلوں، جنہاں نے ہمیشہ ہی اپنی حالت نوں سیریس رکھیا ہے اور گھٹ ودھ ہاسا تے چہرے تے آؤندا ہے، لیکن فیر وی اوہناں نے کہیا کہ گیم نال محبت کرنی ہے، گیم دے وچ ہمیشہ سیریس رہ کے کھیڈن والا ایہہ نوجوان بلال محسن ڈھلوں اج اس کبڈی نوں انجوائے کر رہے نیں۔ اور محمد وقاص بٹ اور مدثر مچھو ایس ویلے کہندے اوہ وی پاکستان ایئر فورس دا اوہ مین سٹاپر ہے جیہدے تے پوری نگاہ ہے کہ ایدھر ویکھیا جائے گا چار جاپھی، اوہ سامنے اک ورک اور نال ہی ویکھیا جا رہیا ایدھر چار جاپھی نیں پاکستان آرمی دے، جانی جٹ، مدثر سندھو، اوہ وی جٹ ہے، اور نال ہی ساڈا کہندے احمد رضا شرفی۔ ایہہ چار جاپھیاں دا پورا سیٹ بنیا ہویا ہے۔ کبڈی پائے گا پاکستان آرمی دا حاجی سلمان مغل۔ چل بئی سوہنیا، کہ چھاں سوندی اے، رکھ نہیں سوندے، اکھ لگدی اے، دکھ نہیں سوندے۔ ہاں جی، مسٹر عبدالحکیم، کیا بات ہے، 209۔ زندہ باد جناب۔ ساڈے جناب نشستاں تے بیٹھے ہوئے ساڈے ویر کبڈی نوں انجوائے کر رہے نیں اور کبڈی نال پیار کیتا جا رہیا ہے۔ چلو جی، دوسرے ہاف دی پہلی کبڈی، پاکستان آرمی۔ کہ مٹی وچ وی ہمت گالی جاندی نہیں، کجھ وی کر لاں اکھ دی لالی جاندی نہیں۔ جیب ورگی کوئی رائفل ہے ہووے گی، ایہدی کوئی وی گولی خالی جاندی نہیں۔ جیب ورگی کوئی رائفل ہے نہ ہووے گی، ایہدی کوئی وی گولی خالی جاندی نہیں۔ لو گٹ پھڑیا ہے۔ آ ورک دے منڈا، آ تگڑا عادل ورک، بہت تگڑا اچا لما جوان ہے۔ اک واری گٹ پھڑیا لیکن نمبر ہویا ہے ایہہ وی پاکستان آرمی دا۔ چل بئی منڈیا، پا کبڈی۔ ایدھرلے بنے کہندے اک ویر نے جپھا لاؤن دی ٹرائی اور چھوٹا ویر پاکستان ریلوے واسطے کبڈی پاؤن دے واسطے انس ورک، اوہ کہندے ضلع شیخوپورہ دی دھرتی دا شہزادہ۔ چل بئی سوہنیا، پا کبڈی۔ میں ویلے نال لا کے رکھی، چنگی بھلی بنا کے رکھی، حافظ لکھاں تیر چلائے، او میں وی چھاتی ڈاہ کے رکھی، میں وی چھاتی ڈاہ کے رکھی۔ ویکھاں گے سامنے انس ورک اور تھوڑا تھوڑا کہندے وقفہ۔ کبڈی پنڈو پاکستان آرمی دی طرفوں، سامنے چار جاپھیاں دا سیٹ پاکستان ریلوے دا۔ سردار ابوبکر ڈوگر، مستنصر چیمہ، رفاقت شیشہ، ویکھنا پیا کیہڑا لگے گا۔ سردار ابوبکر ڈوگر نے ٹرائی کیتی ہے کہ چار دناں دی کسے دی اک کہانی ہوندی، سچ کہیا نہیں دنیا والیاں، رٹ ایرانی ہوندی۔ اور لگا نوجوان کہندے احمد رضا شرفی، ایہہ ڈسٹرکٹ حافظ آباد دا، ایہہ کہندے رانے احسان صاحب دا پینڈو۔ منڈا، ایہہ کہندے ضلع حافظ آباد دا شہزادہ، کہندے لگ گیا احمد رضا شرفی۔ استاد غفار جی، ویکھنا پینا، بڑا ٹاپ the جپھا کیتا گبھرو نوجوان نے۔ لو، بہت ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ اور ماسٹر نعیم جی، اس منڈے نے زورا ہی کروایا اے۔ اور دوئے پاسے فیر ریڈ۔ لو، آہ منڈا کہندے زمان مانا جٹ، اوہ چھوٹا مانا وی کہندے آ۔ اوہ وڈے مانے نے وی گل سرے لائی ہوئی اے۔ اور ایہہ ایہدا فین اے، اوہ بھائی وی وڈا مندا اے۔ استاد نصیر جٹ دا شیر تے ایہہ چھوٹا مانا، اوہ قادرآبادیا شیر جو لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا۔ تے دوئے پاسے فیر ریڈ، اوہ بلال جٹ دی کبڈی کہندے بن جاوے، بن جاوے، بن جاوے۔ ودھیا طریقے دے نال اپنے ہائٹ the advantage لیندا ہویا اور ودھیا پوائنٹ the وادھا کرن دی ٹرائی اے، کوشش اے اور نظراں ٹکائیاں ہوئیاں۔ اور ساڈے بھائی واحد رندھاوے نے وسل وجا دتی اے کہ پوائنٹ سٹاپر دے کھاتے ہو چکا اے۔ سو بہت ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ جی رانا نعیم بابر، کہ کنوں میری چنتا ہونی، کنے میرے نال کھلونا، جنے چر نوں توں اڑے گا، اونے چر نوں میں نہیں ہونا، اونے چر نوں میں نہیں ہونا۔ اور رانا نعیم بابر وچوں آہ ہتھ لایا، وڈے حوصلے دی گل اے۔ کہندے وسیم بابر اوہدے ورگی کبڈی پاؤندا، لاہ کے سٹیا۔ کہندے سوہنیا سٹ لگی تے معافی چاہنا۔ بابر وسیم گجر، پرنس آف پاکستان، ایہہ اوہدا شاگرد اے، چھوٹا پرنس۔ چلو جی لالا صغیر، کہندے جدھر مرضی لے جاؤ، میں تاں واپس آؤنا ہی آؤنا اے۔ ایڈا کیہڑا رولا اے؟ او جانی، او سامنے چھوٹا ویر آ، او کدھر تاڑی مار دیو دوویں سکے۔ دیکھیا مینوں جوش پیدا ہو گیا۔ اور جدوں لالے صغیر نے دسیا کہ میں وڈا ہاں، توں نکا ایں۔ اور ماسٹر جی لالے دا اور گامی دے تیار کیتے ہوئے۔ لالا گامی وی دیکھ کے تیرے نظارے تک رہیا کھیڈ کبڈی دے۔ جس سمیں کھیڈ میدان وچ کہ بن بیٹھی بدمعاش اج کل دی منڈیر، ایہہ جاندے نہیں سی کھوہ پرانے بلیے۔ او بن بیٹھے بدمعاش اج کل دے یانے بلیے سامنے۔ او مستنصر چیمہ، او جے دھن دھن بھائی، آرام نال وی ودھیا نظارہ کبڈی دا اس ویلے کھیڈ میدان وچ کھیڈیا جا رہیا اے۔ جی ماسٹر نعیم جی، اگلی گل۔ اگلی کبڈی پائے گا انس ورک، پنڈ باڑیاں والے دا گبھرو نوجوان، ڈسٹرکٹ شیخوپورہ۔ ایہہ جاوید بھٹہ صاحب دا لاڈلا نوجوان اے۔ کبڈی پاؤن واسطے کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا۔ سامنے چار جاپھی اس ویلے تیار کھڑے نیں، ویکھنا پینا او کیہدے نال ٹچ ہوئے گا۔ مدثر سندھو، جانی جٹ، احمد رضا شرفی، او لگ گئے شرفی۔ ایہناں دا کہندے کھلیاں کوڈیاں دے وچ وی اپنا ہی اک مقام اے۔ حافظ آباد اور شیخوپورے دی ٹکر اے۔ سامنے انس ورک شیخوپورے دا اور استاد غفار حافظ آباد والا۔ کہندے احمد شرفی پوائنٹ the وادھا کر گیا صاحب۔ جی، احمد رضا شرفی زندہ باد جی۔ میں ریکویسٹ کراں گا، پنجاب پولیس دی ٹیم جتھے تیار ہوئی اے، کوچ صاحب اوتھے بلا رہے نیں ساری ٹیم نوں، مہربانی اوتھے پہنچو۔ ایہہ پنجاب پولیس دی ٹیم اوتھے پہنچے جتھے تیار ہوئی سی۔ لؤ سامنے کبڈی، ایدھرلے بنے ویکھاں گے، سامنے بلال کمانڈو۔ چل پت، آیا بئی، آہ دیکھ رہیا عادل ورک، آہ گٹ پھڑیا، قینچی لائی، نال ہی کوشش کیتی جا رہی اے۔ بلے بلے، آہ دیکھنا بئی، سامنے لے گیا نمبر، ایہہ وی پاکستان آرمی دا۔ کہ چنگی مندی سینے پا کے بیٹھے آں، پہاڑ بنا کے بھیت لکا کے بیٹھے آں۔ ککھوں ہولی دولت لئی پردیساں وچ، او لکھاں ورگا دیس گوا کے بیٹھے آں، لکھاں ورگا دیس گوا کے بیٹھے آں۔ چل بئی پتر، ایدھرلے بنے او سامنے دیکھنا پینا اے۔ دوناں دے اکو جیہا بہت سوہنا وجود۔ اک بنے چھانٹواں سریر اے اور امتیاز عالم دا شاگرد اے منڈا، اور شوکت سپاں والا۔ کہندے ایہنوں او بڑی سوہنی ایہہ قینچی مارنی آؤندی، رانے مقبول دے سٹائل والا ایہہ نوجوان۔ لؤ اخیر فیر لسے دا کی کم محمد، تھک جانا یا رونا۔ لؤ کبڈی پائے گا زمان مانا جٹ۔ جی عمران۔ جی، کبڈی دے اُتے آ گیا نوجوان زمان مانا جٹ، قادرآباد دی دھرتی، پاکستان آرمی دا ببر شیر کبڈی کھڈاری۔ بالکل تیار بر تیار۔ دوسرے بنے کہندے چار جاپھی کرنی تے دھانا اور 2 نمبر تے مستنصر چیمہ، بہت ہی تگڑا جاپھی نوجوان پاکستان ریلوے دا جی۔ مستنصر چیمہ، ضلع رحیم یار خان، تحصیل لیاقت پور، یاس چیمے دا پتر، چک نمبر 25، گلی نمبر 26، مکان نمبر 33، گھر دے باہر نم لگی اے۔ بہت ہی ودھیا جاپھی نوجوان۔ اگلی کبڈی پاؤن واسطے لالا صغیر کمبوہ۔ ہیلو۔ لو ودھیا نظارہ۔ لو دوئے پاسے فیر لالے صغیر دی کبڈی۔ او بن بیٹھے بدمعاش اج کل دے یانے بلیے۔ او جاندے نہیں اسیں۔ کھنگ ہاں پرانے بلیے، او جاندے نہیں اسیں، کھنگ ہاں پرانے بلیے۔ لو سواد ہے، سواد ہے کھیڈ کبڈی دا۔ ایہہ آ لالہ صغیر کمبوہ جو فیر کھیڈ میداناں تے رونق بن چکا ہے اور بلے بلے اج کھیڈ میدان دے مٹھے دا ٹکا۔ اوہ دوویں پاسے فیر ریڈ اور سائیڈ پاکستان، رانا نعیم بابر، اوہ رانے نعیم بابر دی کبڈی اور ساڈے منڈا آ گئے اس ویلے کھیڈ میدان دے وچ عادل وِرک ودھیا ٹرائیاں کردا ہویا جی۔ اور پوائنٹ ریڈ دے کھاتے ہو چکا ہے۔ جی، اگلی ریڈ دے اُتے فیر نوجوان ہے، ریلوے دی دھرتی ولوں آ گیا۔ بہت ہی سوہنا کبڈی کھڈاری عمر عباسی صاحب میچ نوں پورا انجوائے کر رہے نیں پوری سنگت دے نال۔ عباسی پریوار۔ لو جی، کبڈی دے نوجوان بالکل تیار بر تیار۔ لالہ صغیر کمبوہ، لالہ سیف اللہ رائیڈر 2 نمبر توں ودھ کے لگا۔ آئے ہائے ہائے، واہ سوہنیا تیرے صدقے، بالکل۔ بڑی گل کی اس نوجوان نے اور ساڈے واحد رندھاوا صاحب جیہڑے ریفری نیں، اوہناں دا اشارہ کہ پوائنٹ جو ہے جاپھی دا، پوائنٹ آرمی دی ٹیم دا ہو گیا جی۔ 30 چ، اوئے، 44 چ۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا اور پوائنٹ دسو برار بھائی، سو ودھیا۔ جی، بھٹی صاحب، جیہڑے پوائنٹ نیں آرمی دے 44 نمبر اور ریلوے دے 14 نمبر۔ بہت دسواں میچ ہو رہیا ہے۔ لو جی، مستنصر چیمہ فیر لا گیا نوجوان۔ بہت خوب، بہترین جاپھی مستنصر چیمہ، ریلوے دا سکورر جاپھی اگلی کبڈی پاؤن واسطے فیر گبھرو گراؤنڈ دے وچ بالکل تیار بر تیار۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ کہ کر کر محنتاں سریر ہے بنائے نیں، پچھدے آ لوکی تساں کیہڑی ماں دے جائے نیں۔ گندھے ہوئے مسلاں وچ نروئیاں نیں ہڈیاں، چگدے نیں بوریاں تے کھیڈدے نیں کبڈیاں۔ فیر 2 نمبر دے گبھرو، لو تیرے صدقے۔ احمد رضا شرفی۔ پترو دھیان کر، اسیں بولن دے چنگے آں۔ کسے نے پچھیا اک کٹے نوں آ وی دھون لا، اوہنے کہیا نہ، بہہ کے ڈنگ لے۔ اسیں ڈنگن جوگے آں، ساڈے چ نہ مارو، تہاڈی مہربانی۔ لو کبڈی سامنے فیر ایدھرلے بنے کہندے نوجوان دا ناں بلال منڈو، 275 کالا 75 وی کہیا جاندا ہے۔ اوہ تجمل باجوہ مرحوم، اوہ کہندے استاد محمد علی باجوہ دا پینڈو منڈا، ماسٹر لیاقت توجہ کرنی، منڈا اپنے پنڈ دا۔ آؤ لے گیا مستنصر چیمے دے نال کھہ کے نمبر دا کیتا پورا۔ چل بئی، اگلی ریڈ فیر ریلوے دی دھرتی ولوں پائی جا رہی ہے۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ ارلی کنی تے کہندے اک کنی تے کھلوتا ہے شوکت سپا والا، نال مدثر سندھو اور نال میں ویکھ رہیا نوجوان لالا، آئے ہا لگ گیا جی مدثر سندھو۔ تحصیل چیچہ وطنی، ڈسٹرکٹ ساہیوال، پنڈ ساتل ہوریاں دی دھرتی، مدثر سندھو۔ بڑا بہترین اور بڑا خطرناک جاپھی۔ بلے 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 بلے، کبڈی، کبڈی، کبڈی۔ سنگھ پھس گئے کڈیاں دے کھڑکے، ویکھو کل زمانہ۔ کپ اوہی چکن گے جنہاں دے ڈولیاں دے پٹاں وچ جاناں۔ اج کیہدے ڈولیاں چ دم ہے، کیہدے پٹاں وچ جان ہے، سماں دسے گا۔ جیہڑے نمبر نیں دوویں ٹیماں دے، آرمی دے 47 نمبر اور ریلوے دے 15 نمبر۔ اگلی کبڈی زمان ماڑا۔ جی، خوش آمدید ساڈے ببر شیر ویر جناب چوہدری انصر تتلا صاحب، صدر کبڈی ایسوسی ایشن ڈسٹرکٹ نارووال، جناب نوں جی آیاں نوں۔ لو زمان مانا جٹ، پوائنٹ کلیئر کیتا ہے، مہربانی۔ حافظ کامران نٹ صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ لو کبڈی پائے گا لالہ صغیر۔ چوہدری انصر تتلا صاحب ویلکم جناب، مہربانی، شکریہ۔ اور نارووال دی دھرتی دے ساڈے صدر کبڈی دے، جی آیاں نوں جناب حافظ صاحب، بڑی مہربانی۔ لو ادھرلے پاسے اور لالہ صغیر اور چھوٹے ویر نے ڈھاہ لیا ای۔ پوائنٹ ہویا جناب پاکستان ریلوے اور پاکستان آرمی دے حصے۔ پاکستان ریلوے نے پوائنٹ لوز کیتا ہے۔ کہ جھکھڑاں وچ طوفاناں میرے پیر نہ ڈولن دیویں، او سولی تے وی ٹنگیا ہوواں، جھوٹھ نہ بولن دیویں، جھوٹھ نہ بولن دیویں۔ ایہہ دوسرے ہاف the چلدا ہویا پوائنٹ۔ لو پرلی کنی تے کہندے افضل گجر۔ آئے ہائے صدقے جائیے۔ لو نارووال سادہ، لیکن پوائنٹ ہویا ہے ایس ویلے پاکستان آرمی دا۔ چل بھئی ابرار، اگلی گل کر۔ جی، بڑی مہربانی، شکریہ حافظ صاحب۔ اگلی کہندے ریڈ جیہڑی پائی جا رہی ہے گراؤنڈ دے وچ پاکستان ریلوے دی ٹیم ولوں۔ بہت ہی خوبصورت کبڈی کھڈاری نوجوان، بولیا ہویا دھاوا چاہو جافیاں دے اپر۔ شوکت سپا والا اور نال ارلی کنی تے کہندے بہت ہی تگڑا جافی لگ گیا جی، 2 نمبر تے گبھرو۔ واہ سوہنیا۔ شرفی، چھوٹا شرفی، چھوٹا شرفی۔ کہندے برانڈڈ جافی، اک وڈا شرفی، اک چھوٹا شرفی۔ کیا بات ہے، بالکل ڈھاہ کے لاگے رکھ رہیا ہے، بالکل مروڑ لیا جیویں کٹے نوں ملپا دی دوائی دئی دی ہے۔ اور پوائنٹ جاپھی دا۔ چار ٹچ نیں اور چاراں واری جپھے لائے نیں چھوٹے شرفی نے۔ واہ سوہنیا۔ آرمی دے جوان وی ایدھر چہرے دے اُپر ہلکی ہلکی مسکراہٹ، اپنی ٹیم نوں سپورٹ کردے ہوئے، پروموٹ کردے ہوئے۔ ریلوے نے فیر ٹائم آؤٹ لیا۔ جو نمبراں دی صورتحال ہے، ریلوے دے نمبر نیں اس وقت 15 اور آرمی دے نمبر نیں اس وقت 51۔ پر ابرار صاحب، اک گل دسیے، چودھری انصر تتلا صاحب جیہڑے ساڈے بہت ہی پیارے کبڈی پروموٹر نیں، ایہناں دا بہت زیادہ شکریہ، مہربانی محبتاں سانجھیاں کرن دا، سپیشلی نارووال توں تشریف لیائے اور ایہناں واسطے جی صدر کبڈی ایسوسی ایشن ڈسٹرکٹ نارووال، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ جناب اپنا انصر تتلا صاحب کہ چھاں کر کے دودھیاں چھلیاں تے، دھپاں چڑھن تاں چھیجے لڑدن۔ میدان جاگیر نہیں بالاں دی، جنگ مرد بھیجے لڑدن۔ تے تتلا صاحب، بھاویں حقے تے سونا جڑدے وتیے، اگ نال ہویجے لڑدن۔ قد کاٹھ تاں وقت وکھالا ہوندا ہے، وچوں صدق کلیجے لڑدن۔ مہربانی جناب چودھری انصر تتلا صاحب، ویلکم جناب، مہربانی۔ لو جی، ایہہ اپنا ٹائم آؤٹ توں بعد فیر کبڈی جاری۔ پاکستان آرمی فیر اک واری ایہناں تے پورے رعب جمان لئی، پاکستان ریلوے دے چاراں جاپھیاں دے اُپر رعب پاؤن دے واسطے اوہناں دا مین ریڈر، چٹے رنگ دا ایہہ گبھرو اگے ول ودھدا ہویا پائے گا ریڈ۔ سامنے چار جاپھی، کون اب جپھا کرے گا، لیکن کون ہے جو گٹے کو پھڑے گا، جو گٹا لاؤ مہارت، او صدقے جائیے۔ نالے اکرم کمبوہ دا شاگرد، اودھر رانا پروخا اور لدھے والا چیمہ پنڈ اے۔ کہندے نظارہ تک رہے نیں کبڈی دا۔ دو محکمے جوائن کیتے، اپنی اپنی زندگی جنہاں نے جوانیاں وقت نال اپنے ایہہ محکمے نوں جوائن کیتا، اوہناں نے دو دو محکمے چ اپنا انجوائے کیتا۔ لو شوکت سپاں والا۔ او آیو سپاں والیا، سپاں والے نے جیویں تھرو کر لئی اے۔ ویل ڈن سپاں والیا، کیا بات ہے۔ وقاص بٹ انجوائے کر رہے نیں کبڈی نوں، ہلکا جیہا ہس کھیڈ رہے نیں، لیکن ایہہ ہجے کہندے نیں پہلے نیں، چھوٹیاں عمراں منڈا بھائی، پت ایزی نہیں لینا۔ ایہہ سنی ہے جی، آئے ہائے ہائے، سنی پتر، ایہہ کدی کدی راہ ڈکے جاندے نیں، دھیان کرنا ہے۔ کدی کدی بندہ تیز نہ ٹرے تے کئی واری رستے چ دھند پے جاندی ہے، پتہ نہیں لگدا۔ ایہہ موقع ویکھنا چاہیدا ہے، ایہہ سدا ویلے نہیں رہندے، دھیان کرنا ہے۔ لو راجپوتاں دا پتر رانا اکمل فیر اک واری اگے ودھ رہیا ہے۔ ساڈے سامنے رانا فاروق جی، رانا اکمل کبڈی پا رہیا ہے۔ ہاں جی، کہندے ورلڈ کپ وی کھیڈیا منڈا انگلینڈ دی ٹیم دے ولوں۔ او تیرے صدقے، پچھے ہون دے اک واری، او سانوں وی جان دے، سانوں راہواں دے وچ ڈکنا ہے۔ او بلے بلے، نمبر جی، ہائے ہائے ہائے، کہندے منڈا تیز رفتار تے بڑا ہے، لیکن پوائنٹ ایہہ وی جاپھی دے حصے جڑیا ہے، ایہہ وی پاکستان آرمی نوں ملیا ہے۔ او کبڈی ادھرلے پاسے کدھر لبھدا پھرنا، دھیان کر۔ لو پوائنٹ ہویا جناب پاکستان آرمی دے حصے۔ ہن دسے گا لالا صغیر کمبوہ، او وڈا وارا کرن واسطے۔ حافظ صاحب، کیا بات ہے۔ ادھرلے پاسے ساڈے حافظ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ چودھری انصر صاحب، توجہ کرنی ہے۔ لالا صغیر جیہڑا تہاڈے اپنے علاقے دے وچ بڑا جیہا کبڈی کھیڈیا ہے اور نال ہی بیٹھے مولوی، آئے ہائے، احمد رضا شرفی۔ کہندے سپاں والے دا مقابلہ سپاں نوں کیلن والے نال پے گیا ای۔ او تیرے صدقے، کدھر آئے ہیں؟ دھیان تے کر کے نا مینوں لنگھن تے دے۔ کوئی گل نہیں، میں اج 12 وجے ذرا زیادہ کھا۔ ہاں جی، چلو جی، لو جناب، کبڈی فیر ویکھاں گے۔ ادھرلے پاسے فیر وارا پاکستان شہزادہ پلیئر، بڑی مہربانی، بہت شکریہ جناب۔ ادھرلے پاسے سانی شکریہ ادا کراں گے جناب چودھری انصر تتلا صاحب، اج دی تقریب دے ساڈے اچیچے پروہنے، جناب نوں ویلکم۔ لو کبڈی، ایہہ وی پاکستان آرمی دے حصے، نمبر دا کیتا وادھا۔ اگلی کبڈی انس ورک۔ کبڈی پا رہیا نوجوان کھلاڑی ورکاں دا پتر کہندے انس ورک، پنڈ باڑیاں والا، ڈسٹرکٹ شیخوپورہ جی۔ وڈے بھائی دا ناں کہندے عادل ورک اور اس توں وڈے بھائی دا ناں عامر ورک۔ سامنے کہندے ایس ویلے احمد رضا شرفی، شوکت سپاں والا۔ ویکھنا کیہڑا نوجوان لگے گا۔